ایس ٹائم میرے مہمانِ معظم، میری گراؤنڈ دی رونق نیں۔ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ وی گراؤنڈ چ آ رہے ویرے۔ ہاں جی سارے اوکے۔ آ جاؤ یار، برائے مہربانی سمیں دی آپاں قدر کریے، ویلے دی قدر کریے۔ ٹیم ذرا دوسری گراؤنڈ چ آ جے۔ ٹائم ہی رکھ 4 وجے دا۔ اوہ نہیں نہیں، اوہ نویں ٹیم آ، اجے اوہنوں پتہ نہیں ٹیماں دا۔ بھاویں کہہ وی دے وی نویں ٹیم شامل ہوئی، جیہڑا لیٹ ہو گیا میچ، اوہ آ۔ ٹیم آ گئی ہووے؟ آ گئی گراؤنڈ چ۔ یا تے ٹوٹے، یا تسی کہو کہ تہاڈا کم نہیں کر کے دتا کدی، ایہہ گل تسی دیکھیا کرو۔ اودوں تینوں رات 12 وجے تیرا کم کر کے دتا یار، اگلی بندی تھوڑی ملی دا۔ تینوں پتہ ہوندا کہ پوسٹ تیار ہونی آ، میسج کردے بھائی، اپنے نال ہی فون کر۔ اگلے بندے نوں دیکھن لگنا ہوندا کہ اک منٹ آپاں ایدھروں انج کر کے انج کر، بھا جی ٹائم لگ جاندا۔ 3 وجے دا یار، بہت کم آ۔ لڑی تے میری گل سن۔ میں گھروں نکلیا نا، تے میں کیتا قاسم نوں لیٹ کیتا۔ میں کہیا میں 1000 روپے۔ السلام علیکم۔ ہاں جی استاد جی، میں ایتھے آ رہیا سی موٹر سائیکل تے۔ کہندا یار میرے بند ہوئے پیسے واپس لے آؤ، کہ ٹیم کوئی گراؤنڈ نہیں آئی، کرے۔ ارے مینوں یار، میں تیرے تے۔ نہیں، میرے نہیں۔ کہوے مینوں، قاسم کہوے۔ قاسم کو کہا۔ آ جاؤ یار، چک نمبر 224، برائے مہربانی ٹیم گراؤنڈ چ آ جے۔ چک نمبر 224 ورپال، برائے مہربانی ٹیم ذرا گراؤنڈ چ آ جے۔ اور کہندے چلے گا میچ لائیو پوری بڑھتے سپورٹس نامہ لاہور یوٹیوب چینل، نال کہندے فور you news HD kabaddi YouTube channel, اور نال کہندے کبڈی دا سلطان یوٹیوب چینل۔ سپورٹس نامہ لاہور ایڈمن عثمان مہر، four you news HD kabaddi YouTube channel Edmund Qasim کمبوہ اور کبڈی دا سلطان یوٹیوب چینل ایڈمن بھائی فیصل زندہ باد۔ اج پوری بڑھتے ایہہ تن چینل دے راہیں کبڈی دی بلے بلے ہوئے گی، کبڈی دی کہندے دھن دھن ہوئے گی۔ ایہہ اج دا کبڈی کپ پوری ورلڈ تے لائیو چلے گا۔ پوری ورلڈ تے اس کبڈی کپ دی چرچا ہوئے گی، پوری ورلڈ تے اس کبڈی کپ دی کہندے بلے بلے ہوئے گی۔ استاد آتی والے اتحاد کبڈی ٹورنامنٹ دی کہندے پوری ورلڈ تے ہوئے گی دھن دھن، پوری ورلڈ تے بلے بلے ہوئے گی۔ سو چک نمبر 224، برائے مہربانی ٹیم گراؤنڈ چ آ جے۔ ہن کم تے اکلا بندہ ذلیل ہویا پیا میں۔ تہاڈے نال جو لگیا اودوں میں دس دیندا، پتہ لگا کم دا۔ آ جاؤ یار، برائے مہربانی، چک نمبر 224 ٹیم گراؤنڈ چ آ جے۔ پلیئراں نوں بھاویں تسی دھپ گھلوا لو وچاریاں نوں۔ 213 آلیو اور 213 آلیو اور 143 آلیو ویرے، ٹائم سیگا 10 منٹ دا۔ میرا خیال کہندا کہ 5 منٹ گزر گئے نیں، 5 منٹ باقی آ، دوویں ٹیماں سکریچ ہون گیاں ٹورنامنٹ وچوں۔ دوویں کڈھ دو۔ بھائی، تسیں کتھے دے؟ 43۔ آ کڈھنی ای بندی اے جدوں ہن۔ نہیں آئی، نہیں۔ اوتھے ترے پھردے راہ چ۔ 13 دی، 13 دی۔ کتھے آ؟ ساڈے ولوں لا یار، توں وی جاہد۔ ساڈے ولوں لا لا توں۔ چلا۔ صحیح گل اے۔ بھائی قاسم، آواز ماری، آواز ماری۔ اوہ کو پھڑ لا یار، اوہ کو۔ میرا نام نہیں۔ چیک نمبر 213، میاں مست کبڈی کلب، بھائی بابر گجر جی۔ ویرے، ٹائم سیگا 10 منٹ دا، ادھا ٹائم میرا خیال کہندا گزر گیا۔ 43 آلیو، ادھا ٹائم ویرے گزر گیا، 5 منٹ باقی آ۔ ٹیماں دوویں سکریچ ہونیاں جے۔ کسے وی قسم دا بعد دوویں ٹیماں اعتراض نہ کرن ویرے۔ سمندری کبڈی کمیٹی رول زندہ باد، سمندری کبڈی کمیٹی اصول زندہ باد۔ ایہہ جنے وی کہندے انشاءاللہ میچ ہون گے، ایسے طرح ہی میچ ہون گے، وقت دی پابندی نال ہی میچ ہون گے۔ اور تیل، بام، گریس، چکنائی، ٹھنڈی چیز باقاعدہ طور تے بند ہوئے گی۔ اور کہندے چیک نمبر 224 گابے رپالا۔ ایہہ ٹیم کہندے ساڈی سمندری کبڈی کمیٹی چ نیو انٹر ہوئی آ۔ ایہہ سمندری کبڈی کمیٹی دے اصول بڑے سخت سیگے، سمندری کبڈی کمیٹی اصول زندہ باد سیگے۔ اس کر کے کہندے چیک نمبر 224 ورپالا دی ٹیم نوں اصول بڑے ودھیا لگے۔ اوہناں وی اپنی ٹیم کہندے ایڈ کرائی آ، اوہ کسے وجہ توں لیٹ ہو گئی آ، نہیں تاں ٹیم بڑے ٹائم نال ویرے گراؤنڈ چ پہنچ جانی سی۔ میچ بڑے ٹائم نال سارے سٹارٹ ہونے سیگے، لیکن تھوڑی مجبوری بن گئی، کوئی وقت ایداں دا بن گیا کہ ایہہ تھوڑا کم لیٹ ہو گیا۔ چیک نمبر 224 گابے رپالا ٹیم کہندے گراؤنڈ چ آ گئی آ۔ میچ ہون لگا ویرے سٹارٹ انشاءاللہ۔ 43 آلیو، 213 آلیو، آ جاؤ گراؤنڈ وچ ہن۔ چلایا سعودیہ گیا۔ یار، بنا لیا وچ ہن میں کہوں گا۔ ہن سینڈ کرنے آ۔ اور میرا ویرا محمد عمر، سابقہ کبڈی کھڈاری، حال مقیم سعودیہ۔ عمر صاحب، کہ جنہاں پانیاں چ لوک لاؤندے تاریاں، اوہ پانی اسیں پیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ۔ اج اس منڈے دے کہندے ریکارڈ بولدے پئے نیں گراؤنڈ دے وچ۔ عمر ببر شیر، عمر گجر اور بابو گجر زندہ باد آف سعودیہ۔ اج کہندے لائیو جڑے نیں اس کبڈی کپ دے نال۔ 481 استاد آتی والے کبڈی کپ نال کہندے جڑ گئے نیں لائیو اتحاد کبڈی ٹورنامنٹ نال۔ ہاں بھائی، آ جا، میں تینوں لکھ کے دینا بھائی۔ او بھائی لکھ رہیا یا دو۔ بھائی، میرے کول منگ لیا یار۔ آ یار، میرے کول، بھائی داہد، میرے کول منگ دے پیا پیسے یار۔ او یار، اوہدے کول لے دتے یار۔ بھائی استاد جی، استاد، کیہڑے گلی پے گیا یار، بھائی دا نک پا تیری مہربانی۔ کاشمیر، او یار، دبا کے پیسے۔ میاں مست کبڈی کلب اور چیک نمبر 143 ڈوگراں والی۔ ویرے، 2 منٹ باقی اے صرف۔ دوویں ٹیماں ٹیم سکریچ ہو جانیاں۔ ایس ٹائم کہندے ٹیم گراؤنڈ چ آ گئی آ۔ لو جی، تاڑیاں مارو۔ ٹیم آئی گراؤنڈ دے وچ ایس ٹائم کہندے چک نمبر 143، مدد ڈوگر کبڈی کلب۔ بھائی طارق ڈوگر ایس ٹائم انمولے ہیرے لے کے گراؤنڈ دی رونق، تگڑا سیٹ میدان دے وچ ایس ٹائم۔ چک نمبر 143، مدد ڈوگر کبڈی کلب اے۔ بھائی طارق ڈوگر جی، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں، کھیڈے ملے، سواگت اے۔ آ گیا ایس ٹائم جی منڈا جٹاں دا سب توں اگے اگے، سوہنا سنکھا جٹ ایس ٹائم 43 والا جٹ۔ آ گیا عمر کمبوہ، آ گیا ایس ٹائم زید ڈوگر۔ ایس ٹائم کہندے تگڑا سیٹ میدان دے وچ، بھائی طارق ڈوگر چھتر چھاویں اور مدد ڈوگر ویر دی چھتر چھاویں۔ چک نمبر 143 ڈوگراں والی مدد ڈوگر کبڈی کلب ٹیم کہندے میدان دی رونق۔ ٹیم ایس ٹائم کہندے میدان دی رونق آ۔ دوویں ٹیماں ایس ٹائم کہندے، چک نمبر 143 مدد ڈوگر کبڈی کلب آ گیا میدان دے وچ۔ طارق ڈوگر صاحب جی، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ مدد ڈوگر ویرے، آ جا ہن توں وی گراؤنڈ وچ۔ اور میاں مست کبڈی کلب وی آ لے ویرے۔ میاں مست کبڈی کلب چک نمبر 213 گراؤنڈ چ آ لے۔ اور ویر میرا کہندے خالد گجر، S time Russian tank, ground دی رونق آ ویر میرا خالد گجر، سپر سٹار کبڈی کھڈاری۔ ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ میاں مست کبڈی کلب ویرے، 2 منٹ سیگے، میرا خیال کہندا کہ ڈیڑھ لنگھ گیا، ادھا منٹ رہ گیا۔ آ جاؤ گراؤنڈ وچ۔ دعا کر رہے نیں، ٹھیک ہو گیا۔ آ ویرے جنے ایہہ بچیاں نے کرسیاں، اور ویر میرا کہندے خالد گجر، سپر سٹار کبڈی کھڈاری، رشین ٹینک ایس ٹائم میرے گراؤنڈ دی رونق۔ ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں، کھیڑے متے سواگت اے جناب۔ خالد گجر ویر میرا گراؤنڈ دی رونق ایس ٹائم۔ اور جیہڑے بچے ایہہ کرسیاں تے بیٹھے نیں، برائے مہربانی بچے کرسیاں خالی کرو، ایتھے بزرگاں بہنا۔ ایہہ جیہڑے ساڈے بزرگاں کبڈی ویکھن آؤنی اے، فیر اوہناں نے بیٹھنا۔ ایہہ بچے کرسیاں وغیرہ توں تے خالی کر دیو۔ اور عمر کمانڈو ایس ٹائم گراؤنڈ دی رونق آ ویر میرا عمر کمانڈو، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اعلان ویرے فیر سن لو سارے تماشے، سارے ویرے جیہڑے کبڈی ویکھن آئے نیں، ایہہ جیہڑے خرچہ کیتا، لکھاں روپے خرچ کیتے نیں، ایہہ صرف تہاڈے واسطے کیتے نیں کہ تسیں کبڈی دیکھو، کبڈی دا مزہ لو۔ لیکن آپاں ماحول نہیں خراب کرنا، آپاں رسی نوں ٹچ نہیں کرنا، رسی آپاں کراس نہیں کرنی، گراؤنڈ دا ماحول آپاں خراب نہیں کرنا۔ چٹ کپڑیا بندہ گراؤنڈ چ بالکل نہ آوے۔ چٹ کپڑیا فالتو بندہ برائے مہربانی گراؤنڈ چ بالکل انٹر نہ ہووے۔ بہت شکریہ۔ چٹ کپڑیا بندہ گراؤنڈ چ نہ آوے۔ ہاں، عمر کمانڈو۔ اور کہندے عمر کمانڈو ویر ایس ٹائم کہندے گراؤنڈ دی رونق آ۔ ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ میں ہے ہی ایتھوں دا۔ ہاں۔ اور ویر میرا جی عمر کمانڈو ایس ٹائم گراؤنڈ دی بنی رونق، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ بھائی بابر گجر جی، آ جاؤ یار، ٹیم گراؤنڈ چ لے کے ہن۔ بابر گجر جی، آ جاؤ ٹیم گراؤنڈ چ لے کے ویرے۔ آہ لے لو۔ آہ منیب نے کٹ دے کچھے دتے آ کلے، آہ دیکھ لو۔ ٹھیک آ؟ تے باقی آ سارے مہمان۔ عمر، کبڈی دا کوئی کوچ ہووے نال۔ کبڈی دا کوچ نال ہووے۔ پتا، سب پتا، سب پتا، کہن دی لوڑ نہیں آپاں۔ ہیگی آ۔ نہیں، اوہ۔ اور دوواں ٹیماں دا کہندے صرف اک اک کوچ ہوئے گا، باقی فالتو بندے گراؤنڈ خالی کرن گے۔ آؤ صدقے۔ آ مارو تاڑیاں یار، سمندری کبڈی کمیٹی دا ایس ٹائم تگڑا سیٹ۔ ایس ٹائم کہندے ناں بولدا ایس کبڈی کلب دا، میاں مست کبڈی کلب۔ سب توں اگے آ گیا بابو راجہ، آ گیا ایس ٹائم راشد گجر 213 والا۔ ایہدے پنڈ وی کہندے 10 تریک والے دن روپیہ 2 لکھ دا سنمان صرف اس منڈے دا، کہندے بابر گجر دا چھوٹا ویرا۔ اور میاں مست کبڈی کلب ایس ٹائم کہندے گراؤنڈ دی رونق آ۔ چک نمبر 213، بھائی بابر گجر the seat S time کہندے گراؤنڈ دی رونق۔ راشد گجر ایس ٹائم کہندے میدان دی رونق۔ چک نمبر 213، میاں مست کبڈی کلب۔ ہاں جی، کبڈی ہون لگی ویرے شروع ہن، کبڈی ہون لگی سٹارٹ۔ ایس ٹائم کہندے چک نمبر 213، ساجد نثار ساجا گجر، انٹرنیشنل کبڈی کھڈاری، کلوز فائٹر۔ اک پاسے 143 مدد ڈوگر کبڈی کلب بامقابلہ چک نمبر 213 میاں مست کبڈی کلب۔ نمبر غلط دے ہو جاوے، صحیح دے ہو جاوے، ریفری دا حتمی فیصلہ، جیہڑے بندے نے اعتراض کیتا، اوہدی ٹیم باہر ہوگی۔ اور اعلان ویرے غور نال سن لو، اک کمیٹی دے مطابق اعلان آ کہ ریفری صاحب نے جو کہہ تا، اوہ کہہ تا۔ ریفری دا فیصلہ حتمی ہونا ویرے، ریفری دا فیصلہ ٹل ہونا، جیہدے ول اشارہ نمبر اوہدے ول ہونا۔ جیہڑے منڈے نے، جیہڑی ٹیم دے منڈے نے کہندے اعتراض کیتا ریفری تے، اوہ پوری ٹیم ہی کہندے گراؤنڈ چ باہر ہوئے گی۔ اک واری جے فیصلہ چنگا لگا پنجابیو، تاڑیاں فیر ٹکا کے مارو، محبت کرو۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ اور کہندے جدوں دی ایہہ سمندری کبڈی کمیٹی بنی آ، اک سال ہو گیا سمندری کبڈی کمیٹی نوں بنی نوں۔ جدوں سمندری کبڈی کمیٹی رول ایہہ رکھے گئے سی، اصول رکھے گئے سی، سمندری کبڈی کمیٹی دا اکٹھ ہویا سی، اوتھے کہندے تیل، بام، گریس، چکناہٹ ایہہ باقاعدہ طور تے بند کیتی گئی سی۔ تے الحمدللہ کہندے ایہہ پورا سال ہو گیا، دوسرا سال سانوں سٹارٹ ہو گیا کہ کسے وی گراؤنڈ وچ تیل بام نہیں لگی، کسے وی گراؤنڈ دے وچ تیل، بام، گریس یوز نہیں ہوئی۔ اور ویل سسٹم کبڈی بڑی پروموٹ کیتی ہے سمندری کبڈی کمیٹی نے۔ ایہہ نکے نکے سٹار، نکے نکے منڈے کہندے اک سال دے وچ کیتے نیں سٹار۔ سمندری کبڈی کمیٹی رول زندہ باد، سمندری کبڈی کمیٹی اصول زندہ باد، جنہاں نے کہندے ویل سسٹم دی کبڈی نوں پروموٹ کیتا۔ اگے کمیٹی ہوندی سی جیہڑے پنڈ دی، اپنے پنڈ نال چھ چھ ست ست منڈے کھڈا کے میچ کردے سی ون، لیکن سمندری کبڈی کمیٹی نے باقاعدہ طور تے کم کیتے بند۔ لیکن کہندے سمندری کبڈی کمیٹی نے ایہہ رول کیتے ختم، اصول کیتے بند اور ویل سسٹم دی کبڈی کیتی پروموٹ۔ زندہ باد سمندری کبڈی کمیٹی اصول زندہ باد، سمندری کبڈی کمیٹی رول زندہ باد۔ لو جی، لو جی، کہندے تیل، بام، ایہہ گریس چیک ہوندی پئی آ۔ اک پاسے کہندے 143 مدد ڈوگر کبڈی کلب آ، مدِ مقابل مقابلے واسطے ٹیم کہندے تیار آ۔ چک نمبر 213، ساجد نثار ساجا گجر، کلوز فائٹر، بابر گجر والی اکیڈمی، کہندے چک نمبر 213، میاں مست کبڈی کلب۔ بابر گجر ویر جی ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ انشاءاللہ کہندے 10 ستمبر 2025 ایسے مہینے دی چک نمبر 213، اک ودھیا کبڈی راشد گجر دا 1 لکھ روپے نال سپیشل طور تے اسپیشل توں سنمان ہوئے گا۔ راشد گجر دی حوصلہ افزائی، راشد گجر واسطے نقد کیش پرائز روپیہ 2 لکھ۔ آہ دوبارہ نا، آہ دہرائی ڈاکٹر زبیر والا نا، ڈاکٹر زبیر والا۔ سارے نام پڑھ دے۔ رانا امجد بہادر پریس والے لکھنے۔ رانا امجد بہادر پریس والے۔ تے کی آ؟ رانا امجد بہادر۔ ڈاکٹر زبیر۔ لفظ کی آ؟ امجد دبئی لکھیا بھائی۔ دبئی آ، فیر تسی پریس والے لکھو۔ تے ڈاکٹر زبیر توں بعد نا ایہناں دا نام بول۔ بس۔ رانا امجد بہادر۔ رانا امجد پریس والے۔ اور جناب، اک واری فیر انتہائی شکریہ نال سلام پیش کردے آں کہ پنجابی گراؤنڈاں نال محبت آ، پنجابی کھیڈاں نال پیار آ، ایہہ گراؤنڈاں نال محبت آ۔ جناب ڈاکٹر رانا زبیر صاحب USA، ایہناں دی محبت نوں سلیوٹ پیش کردے آں، ایہناں دے نام نوں سلام پیش کردے آں۔ لکھاں روپیہ خرچدے نیں کبڈی ٹورنامنٹ دے، اور کتے وی کوئی کھیڈ دا گراؤنڈ آباد ہووے، اوتھے لکھاں روپیہ خرچدے نیں۔ کبڈی نال محبت آ، کبڈی نال پیار آ۔ جناب رانا ڈاکٹر زبیر USA جناب دی محبت دا بہت شکریہ، اور رانا امجد صاحب پریس والے جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت بہت شکریہ۔ لو you, زندہ باد۔ اج کہندے چک نمبر 481 دی دھرتی تے موڈھے نال موڈھا لا کے کبڈی نال محبت سانجھی کیتی آ، کبڈی نال کہندے پیار سانجھا کیتا۔ لؤ جی، کہندے ٹیماں دوویں گراؤنڈ دی رونق آ۔ چک نمبر 213، میاں مست کبڈی کلب، ساجد نثار، ساجا گجر کلوز فائٹر، انٹرنیشنل کبڈی کھڈاری اور بابر گجروالی اکیڈمی۔ اور آہ بچے اعلان سن لو ویرے، جدوں تہاڈے کول کوئی سیانا کرسی منگے تے برائے مہربانی کرسی آپاں دے دینی اے سیانے بندے نوں۔ کنے منٹ بعد؟ 15؟ ہاں جی، 15 منٹ بعد کہندے واٹر بریک ہوئے گی۔ زندہ باد۔ 7 منٹ بعد، ٹھیک ہو گیا جی۔ 7 منٹ بعد کہندے ایہہ واٹر بریک ہوئے گی۔ پانی کوئی بندہ باہر پلیئر نہ دیوے ویرے، کوئی پلیئر we باہر پانی نہ دیوے، اینی کو مہربانی کریا جے۔ لیکن جیہڑا تیل بام والا کم سی نا، سمندری کبڈی کمیٹی نے کہندے ایہہ پکا پکا بین کرتا۔ تیل بام گریس، ایہہ پورا پورا سال ہو گیا ساڈے ریڈراں نوں ویکھی نوں۔ تیل بام گریس ہوندی کداں دی آ؟ کہندے ایہہ جدوں دی سمندری کبڈی کمیٹی بنی آ نا، ایہہ باقاعدہ طور تے بند ہو گئی ہر چیز دی۔ جی پہلی ریڈ تے آ گیا بابو راجا، پنڈ 213، ساجد نثار، ساجا گجر کلوز فائٹر، بابر گجر دی اکیڈمی والا۔ ایس ٹائم کہندے بابو راجا کرائے گا بلے بلے۔ مار دیو استاد جی وسل، تاں کبڈی کر دئیے کیری آن۔ راشد، اگے چھوٹا منڈا مینوں بھیج دتی کریں۔ لؤ جی، پہلی کبڈی پاؤن واسطے چک نمبر 213، بابو راجا میدان دے وچ پائے گا پہلی کبڈی۔ ساجد نثار، ساجا گجر کلوز فائٹر، نال نال کہندے بابر گجر دی اکیڈمی، میاں مست کبڈی کلب۔ اور ڈوگراں دا پت کیتی آ ٹرائی، پر پوائنٹ ہوگا کہندے ایس ٹائم کبڈر دے کھاتے۔ پوائنٹ کہندے ہو گیا جی ریڈر دے کھاتے آ گیا فیر۔ ایس ٹائم استاد منور کماؤ دا بھتیج آ گیا، لالا عمر کماؤ میدان دے وچ۔ طارق ڈوگر دا ویرا، کرائے گا منڈا بلے بلے۔ سردار مدد ڈوگر کبڈی کلب 143 والا منڈا میدان دے وچ۔ سمندری کبڈی کمیٹی دا احسان کبڈی کھڈاری، چار جاپھیاں نے کرتا منڈے نے حملہ۔ آتی والا میلہ صدقے اتحاد کبڈی ٹورنامنٹ، اج 481 دی دھرتی۔ مٹھو گجر، گجر مٹھو، عمر کمو، عمر کمو تاں مٹھو گجر۔ ہاں، پوائنٹ ہو گیا جی۔ لالے عمر کمبوہ دے کھاتے۔ ودھیا پوائنٹ the کہندے فیر ہویا وادھا۔ پوائنٹ کہندے عمر کمبوہ دے کھاتے 1 نمبر دا ہو گیا اضافہ۔ اگلی ریڈ تے آ گیا فیر راشد گجر، پنڈ 213۔ کرائے گا منڈا بلے بلے۔ چل پئی آ گیا بابر گجر دا ویرا۔ 2 لکھ روپے دا کیتا جائے گا سنمان۔ آ خطرناک جاپھی۔ ہاں، پوائنٹ ہو گیا جی۔ جی کبڈی پاؤن واسطے ایس ٹائم سردار مدثر ڈوگر میدان دے وچ، پنڈ 143 ڈوگراں والی۔ ماریا ٹچ اک واری فیر۔ آہ پوائنٹ کہندے کبڈی دے کھاتے گجر دی، ماریا اک وچ ٹچ، پر نمبر کہندے ریڈر دے کھاتے آ، پوائنٹ کہندے کبڈر دے کھاتے آ۔ جی کبڈی پاؤن واسطے آؤ صدقے بابو راجا۔ جاپھی ایس ٹائم خطرناک، اک واری فیر، اک واری فیر پنڈ 143۔ آ مظہر ڈوگر کبڈی کلب ولوں ویریا، ویریا۔ ار گئی کراڑی، لے گیا منڈا سٹینڈ۔ 143 پنڈ سردار مظہر ڈوگر کبڈی کلب، پوائنٹ ہو گیا جافلین دے کھاتے۔ 1 پوائنٹ the فیر ہو گیا جے وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا ایس ٹائم پائے گا کبڈی لالا عمر کمبوہ۔ میدان دے وچ بالکل تر بر تیار۔ بالکل ایس ٹائم کہندے میدان دے وچ تیار بر تیار لالا عمر کمبوہ۔ چار خطرناک جاپھیاں نے کرتا حملہ، کدی سجے کدی کھبے۔ جنہاں پانیاں چ لوک لاؤندے تاریاں، اوہ پانی اسیں پیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ۔ لالا عمر کمبوہ، ایس ٹائم دیکھنا پینا مٹھو گجر، 213 والا گجر، 43 والا کمبوہ۔ آہ پوائنٹ ہو گیا لالے عمر کمبوہ دے کھاتے۔ 1 پوائنٹ the فیر ہویا وادھا۔ آ گیا راشد گجر، 213 دی دھرتی آ جی۔ راشد گجر، سکھاں دی تویتنیاں ڈولے اتے۔ بابر گجر دا کہندے آ بھرا لوکو، جاپھی نکراں چ وڑ جاندے جدوں پاؤندا ہے راشد گجر ساہ لوکو۔ آ صدقے ماریا ٹچ ار ہسدا، نچدا، ویردا، بھنگڑے پاؤندا کردا، لکھاں دے نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ رانا ڈاکٹر زبیر صاحب USA، جناب دی محبت دا بہت شکریہ۔ حاجی رانا اخلاق صاحب، چیک نمبر 485، زندہ باد جناب۔ اوہدے نال نال رانا مدثر میرا ویرا پنجاب پولیس، پر دوئے پاسے ماریا ٹچ آ نونا گجر تاں ڈوگر۔ آ پوائنٹ کہندے جی جافلین دے کھاتے، 1 نمبر دا وادھا۔ ار کوچ کہندے چھادا گجر، چیک نمبر 213، میاں مست کبڈی کلب، ایس ٹائم کوچ جی استاد چھادا گجر زندہ باد۔ پورا دیندا پیا ایس ٹائم منڈیاں نوں تھاپڑا۔ میلہ چیک نمبر 481 والا، میلہ کہندے اخلاق کبڈی ٹورنامنٹ۔ ایہہ رانا آتی نے کہندے کراتی بلے بلے جی۔ او راجپوتا، راجپوت نے میلہ بنھتا۔ ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی بابو راجے دے کھاتے، 1 پوائنٹ the وادھا۔ پوائنٹ کہندے ایس ٹائم 213، کلوز فائٹر ساجد نثار ساجے گجر، بابر گجر دے کھاتے 1 نمبر دا وادھا۔ آیا لالا عمر کمبوہ فیر میدان دے وچ، چل پئی آ گیا لالا عمر کمبوہ میدان دے وچ۔ نوید گجر صاحب، جناب دی محبت دا بہت شکریہ۔ رانا محمد اکرم صاحب جی، بہت زیادہ شکریہ۔ آ صدقے، صدقے ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا لالے عمر کمبوہ دے کھاتے۔ 1 پوائنٹ the وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ آ گیا فیر گجراں دا سوہنا منڈا ایس ٹائم راشد گجر۔ راشد گجر ودھیا سبھا دا کبڈی کھڈاری۔ گیم جیہڑی ودھیا ودھیا، لیکن سٹائل منڈے دا بہت زبردست آ۔ جٹ ویریا، جٹ، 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 پر پوائنٹ ہو گیا جی ایس ٹائم راشد گجر 13 والے دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر وادھا۔ جناب آصف ساؤنڈ ہے، چیک نمبر 481 زندہ باد۔ 4U news, HD kabaddi YouTube channel, Punjab kabaddi T V, sports نواں لاہور، کبڈی دا سلطان۔ پر دوئے پاسے ایہہ ڈوگراں دا پت سردار مدثر ڈوگر، کدی سجے کدی کھبے، اک توں اک زہریلا، اک توں اک وڈھ کھانا۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ اک توں اک ہے وڈھ کھانا، اک توں اک ہے زہریلا۔ آ لگے عاشر گجر، عاشر گجر، عاشر گجر، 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 گجر۔ اور پوائنٹ جافلین دے کھاتے، 1 پوائنٹ the فیر ہویا وادھا۔ پوائنٹ کہندے ایس ٹائم جافی دے کھاتے، 1 نمبر دا وادھا۔ کبڈی پاؤن واسطے منڈا فیر ایس ٹائم بابو راجا پائے گا کبڈی 213 والا۔ کلوز فائٹر ساجد نثار ساجا گجر، انٹرنیشنل کبڈی کھڈاری، دنیا دی کبڈی دا سٹار۔ آ گیا اوہدے پنڈ والا، پائے گا کبڈی ایس ٹائم منڈا بابو راجہ بابر گجر ولوں، میاں مست کبڈی کلب۔ کدی سجے کدی کھبے، استاد شادا کوچ، صدقے پورا تھاپڑا، ہلا شیری۔ آ ڈوگر ویہہ رہیا، ڈوگر تاں راجہ، ڈوگر تاں راجہ۔ نو، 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 پچھے ہٹو، صدقے، صدقے۔ پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ بابو راجہ کہندا، توں وی سوہنا تے میں وی سوہنا، پر توں اینا نئیں سوہنا جنا میں سوہنا۔ تاڑیاں مارو یار بابو راجے واسطے۔ پوائنٹ ہو گیا بابو راجے دے کھاتے، 1 نمبر دا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ چل پئی لالا عمر کمبوہ، پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ اک توں اک زہریلا، اک توں اک وڈھ کھانا۔ آ صدقے، صدقے۔ پوائنٹ جافی دے کھاتے، پوائنٹ ہو گیا ایس ٹائم جافیاں دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر ہویا وادھا۔ جناب استاد بگو گجر، چیک نمبر 214، سمندری کبڈی کمیٹی رول جنہاں نے بنائے آ، جنہاں نے اصول ایہہ بنائے سیگے، استاد بگو گجر ایس ٹائم کہندے ودھیا سبھا دا بندہ، گراؤنڈ دی رونق آ۔ ویلکم جی آیاں نوں، دوران بار جی ویلکم۔ آ گیا منڈا فیر ایس ٹائم میدان دے وچ۔ آ گیا راشد گجر، 213 والا گجر آ گیا، 213 والا گجر آ گیا۔ ایہہ آٹی دے پنڈ بلے بلے آ، رانے آٹی نے کہندے دھن دھن کراتی یار۔ پوائنٹ ہو گیا فیر کبڈر دے کھاتے، 1 پوائنٹ the فیر ہویا وادھا۔ نمبر کہندے ایس ٹائم ریڈر دے کھاتے، 1 پوائنٹ the فیر اضافہ۔ آ گیا منڈا فیر ایس ٹائم میدان دے وچ بالکل تر بر تیار۔ چیک نمبر 143، پنڈ ڈوگراں والی، صدقے تحصیل سمندری، ڈسٹرکٹ فیصل آباد۔ کدی سجے کدی کھبے، مان متیے روپ کمان بھریے، انکھیلیے شین شبیلیے نی، عاشق بھول فقیر تے ناگ کالے، آ باجھ منترو مور نہ کیلیے نی۔ پوائنٹ کہندے کبڈر دے کھاتے، گجر نے کیتی اے ٹرائی پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ استاد بگو گجر، چیک نمبر 214، اپنے سمیں دا سلطان کبڈی کھڈاری، پاکستان دے وچ اک وڈا ناں، بگو گجر 214۔ ویلکم عدنان بار جی، ویلکم جی۔ واٹر بریک اے جی، 7 منٹ توں بعد، 7 منٹ ہو گئے اور واٹر بریک اے جی، پہلی واٹر بریک ایس ٹائم جی۔ اور چینل ساڈے ہیگے جی 4U news HD kabaddi YouTube channel, اور نال کہندے آ جی سپورٹس نما لاہور، اور نال کہندے جی کبڈی دا سلطان یوٹیوب چینل۔ دو ٹاپ تے کبڈی کلب، چیک نمبر 481 والا میلہ۔ کبڈی دی کہندے بلے بلے ہوندی پئی اے، کبڈی دی کہندے دھن دھن ہوندی پئی آ۔ لکھاں روپیاں دے انشاءاللہ ہوندے پئے انعامات۔ تحصیل سمندری، ڈسٹرکٹ فیصل آباد، سمندری کبڈی کمیٹی رول دے مطابق، سمندری کبڈی کمیٹی اصول دے مطابق کبڈی ہوندی پئی آ۔ اور ساڈے مہمانِ معظم جناب حاجی رانا اخلاق آف سعودیہ، رانا ذوالفقار صاحب جناب، اوہدے نال نال محمد حسین صاحب، چیک نمبر 481، گراؤنڈ آمد، ویلکم، کھلیاں باہاں، کھیڈ مدد سواگت۔ جناب حاجی رانا اخلاق صاحب جی، بہت زیادہ شکریہ، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ رانا محمد اکرم صاحب جی، رانا ذوالفقار صاحب اور جناب محمد حسین صاحب جی، چیک نمبر 481، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں، کھیڈ مدد سواگت۔ لؤ جی، واٹر بریک توں بعد کبڈی ہون لگی کیری آن، کبڈی ہون لگی ویرے سٹارٹ۔ تاں چیک نمبر 481، اک لئی ویرے، ایہہ دل چوں منافقت کڈھ کے ایہہ رانے آٹی واسطے تاڑیاں پنجابیو ٹکا کے مارو، محبت کرو۔ اور اس میچ توں بعد کہندے چیک نمبر 224 رپالا، چیک نمبر 203، 70 کلوگرام ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی بابو راجے دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر وادھا۔ ایس ٹائم نعمان جلندھری دی ہک وچ ماریا ٹچ اور پوائنٹ کہندے ایس ٹائم کبڈر دے کھاتے، 1 نمبر دا وادھا۔ آ گیا فیر لالا عمر کمبوہ میدان دے وچ۔ چل بئی لالا عمر کمبوہ، پائے گا کبڈی منڈا فیر ایس ٹائم میدان دے وچ، کدی سجے کدی کھبے۔ آ لگے صدقے گجر، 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 گجر۔ اور پوائنٹ لالے عمر کمبوہ دے کھاتے، ودھیا پوائنٹ the کہندے فیر ہویا وادھا۔ نمبر ہو گیا لالے عمر کمبوہ دے کھاتے۔ آ گیا فیر راشد گجر، 213 والا گجر میدان دے وچ آ گیا۔ 213 والا آیا جی راشد گجر، راشد گجر آ گیا، راشد گجر۔ آ صدقے فیر اک واری لگا ای ڈوگراں دا پت ایس ٹائم زید ڈوگر، پر پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ پوائنٹ کہندے ریڈر دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا۔ آ گیا فیر ایس ٹائم منڈا میدان دے وچ، چیک نمبر 143 ڈوگراں والی، کدی سجے کدی کھبے، چار جاپھے نے کرتا منڈے نے حملہ، ماریا ٹچ فیر صدقے۔ آ گجر دی کراڑی اڑ گئی، گجر ویہہ رہیا۔ شانی گجر، میاں مست کبڈی کلب 213، کلوز فائٹر ساجد نثار، ساجا گجر، بابر گجر۔ آؤ صدقے، صدقے، صدقے گجر ویریا، شانی گجر۔ آؤ صدقے جیو گجرا، کر تے چکے جام اور پوائنٹ ہو گیا جی شانی گجر دے کھاتے۔ اک پوائنٹ the فیر ہویا وادھا۔ میاں مست کبڈی کلب نے کیتا اک نمبر دا اضافہ اپنے کبڈی کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم شانی گجر دے کھاتے، اک نمبر دا فیر وادھا۔ آ گیا فیر بابو راجہ میدان دے وچ، پنڈ چک نمبر 213۔ کرائے گا منڈا بلے بلے۔ بابو راجہ کدی سجے کدی کھبے۔ آؤ صدقے، ماریا نعمان جلندھری دی ہک وچ ٹچ اور پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ ریفری صاحب جو کہتا وہ کہتا، ریفری دا فیصلہ ٹل، جیہدے ول اشارہ نمبر اوہدے ول۔ ریفری دا فیصلہ ٹل، جیہدے ول اشارہ نمبر اوہدے ول۔ بابو راجہ نے کیتا اک نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ نمبر کہندے میاں مست کبڈی کلب چک نمبر 213 دے کھاتے۔ کوئی ٹیکنیکل مسئلہ بندا پیا، کوئی ٹیکنیکل پرابلم بندی پئی آ۔ جناب حاجی رانا محمد اخلاق صاحب آف سعودیہ، جناب ساڈے مہمان معظم، ساڈے مکھ مہمان، ساڈی پرے دے پردھان اور حاجی نمبر قادر صاحب، جناب ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور نال نال کہندے رانا ذوالفقار صاحب جی، بہت زیادہ شکریہ۔ اور محمد حسین صاحب جی، چک نمبر 481 گابے، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ چل پئی، لالا عمر کمبوہ میدان دے وچ آ گیا۔ لالا عمر کمبوہ۔ عدنان بٹ جی، آؤ اک منٹ چیک کرو، آ گیا سر بگو جی۔ آ گیا لالا عمر کمبوہ۔ لالا عمر کمبوہ ماریا ٹچ۔ آ صدقے وقار گجر۔ تاں پوائنٹ ہو گیا لالے عمر کمبوہ دے کھاتے۔ ایس ٹائم کہندے استاد منور کمبوہ دے بھتیج دے کھاتے لکھاں دے نمبر دا وادھا۔ آئے فیر راشد گجر۔ راشد گجر آ گیا، بابر گجر دا ویرا۔ میاں مست کبڈی کلب، کلوز فائٹر ساجد نثار ساجا گجر، 213 والا، اوہناں دے کبڈی کلب ولوں۔ ماریا ٹچ اور پوائنٹ فیر کبڈر دے کھاتے۔ دو، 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 جھوٹا ہی کھا گئے ہو۔ ایہہ کلیاں ویکھ کے دو دو پے گئے ہو۔ پوائنٹ کہندے ایس ٹائم راشد گجر دے کھاتے، اک پوائنٹ the فیر ہویا وادھا۔ آ گیا فیر سردار مدثر ڈوگر میدان دے وچ، میاں ڈوگر دا ویرا، صدقے، ماریا ٹچ۔ گجر دی ہک وچ اور پوائنٹ کہندے ایس ٹائم کبڈر دے کھاتے۔ اک پوائنٹ the فیر وادھا، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے بابو راجہ میدان دے وچ۔ چل پئی، آ گیا بابو راجہ۔ بابو راجہ کھڑکایا پٹ، کیتا حملہ چار جاپھیاں اتے۔ کیہڑا منڈا کرائے گا بلے بلے، کیہڑا کرائے گا دھن دھن؟ آ لگا ای فیر نعمان جلندھری۔ نعمان جلندھری دا حملہ، جلندھری دا اٹیک، جلندھری دا پھاٹک۔ صدقے، صدقے، پوائنٹ ہو گیا ایس ٹائم بابو راجے دے کھاتے، ودھیا نمبر دا فیر ہویا وادھا۔ آ گیا لالا عمر کمبوہ فیر ایس ٹائم۔ لالا عمر کمبوہ، اوہ فیر آ گیا، ایہہ فیر آ گیا لالا عمر کمبوہ۔ ایس ٹائم استاد منور کمبوہ دا بھتیج، طارق ڈوگر دا ویر، 43 گابے ڈوگراں والی پنڈ۔ ماریا دھکا۔ آ گجر، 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 صدقے، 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 پوائنٹ لالے عمر کمبوہ دے کھاتے۔ اک پوائنٹ the فیر وادھا، نمبر ہویا لالے عمر کمبوہ دے کھاتے۔ جناب رانا ذوالفقار صاحب، محمد حسین صاحب، جناب حاجی رانا اخلاق آف سعودیہ، جناب دی محبت دا بہت زیادہ شکریہ، جناب دے پیار دا، مان دا، سیوا دا بہت شکریہ۔ آئے فیر راشد گجر 13 والا، راشد گجر آیا 13 والا، 213 والا راشد گجر، کدی سجے کدی کھبے۔ چار خطرناک جاپھی، ماریا ڈوگر دی ہک وچ ٹچ۔ سردار مظہر ڈوگر ویریا، ڈوگر ویریا، ڈوگر دی گراڑی اڑ گئی، ڈوگر سٹینڈ لے گیا اور پوائنٹ کہندے راشد گجر دے کھاتے۔ اک پوائنٹ the فیر ہویا وادھا، نمبر ہو گیا راشد گجر دا، پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر ایس ٹائم میدان دے وچ سردار مدثر ڈوگر۔ سردار مدثر ڈوگر ایس ٹائم پائے گا کبڈی۔ ماریا ای فیر ٹچ۔ صدقے، ایس ٹائم نونا گجر تاں عمر ڈوگر، نونا گجر تاں مدثر ڈوگر۔ آ رکھی دھون تے گڈ ورگی بانہہ، بھج، بھج، بھج۔ او پوائنٹ کہندے کبڈر دے کھاتے، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ ایس ٹائم بابو راجہ۔ ویر ویر پاؤندا پیا کبڈی۔ وکھرا سبھا منڈے دا، چک نمبر 213، پنڈ تحصیل سمندری، ڈسٹرکٹ فیصل آباد۔ کلوز فائٹر وی گراؤنڈ دی رونق، کلوز فائٹر ساجد نثار ساجا گجر، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ اور پوائنٹ کہندے بابو راجے دے کھاتے، اک نمبر دا فیر وادھا پوائنٹ ہو گیا۔ کہندے ایس ٹائم کبڈر دے کھاتے اک نمبر دا فیر ہو گیا اضافہ۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ بالکل دربار تیار کرائے گا۔ بلے بلے، چار جاپھیاں نے کرتا حملہ، کیتا حملہ چار جاپھیاں اتے، ماریا ٹچ اور پوائنٹ کہندے عمر کمو دے کھاتے۔ اک پوائنٹ the فیر ہویا وادھا، نمبر ہو گیا جی عمر کمو دے کھاتے۔ اک پوائنٹ the کہندے فیر ہو گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے راشد گجر، پنڈ 213، پائے گا کبڈی میاں مست کبڈی کلب۔ کلوز فائٹر ساجد نثار ساجا گجر، انٹرنیشنل کھڈاری اور کہندے بابر گجر ولوں منڈا میدان دے وچ بالکل تر بر تیار۔ کدی سجے کدی کھبے، ماریا ٹچ مظہر ڈوگر دی ہک دے وچ اور پوائنٹ ہو گیا جی ایس ٹائم ریڈر دے کھاتے۔ اک نمبر دا فیر وادھا پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ آ دیکھ، آ گیا منڈا فیر ایس ٹائم میدان دے وچ، بالکل تر بر تیار، ماریا فیر ٹچ۔ صدقے ایس ٹائم 213 دی دھرتی ہے جی۔ عاشر گجر، پوائنٹ کہندے جی ایہہ جاپھیاں دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ پوائنٹ ہو گیا چک نمبر 213 میاں مست کبڈی کلب دے کھاتے، اک پوائنٹ the فیر ہویا اضافہ۔ اگلی کبڈی کیہڑا منڈا پائے گا؟ کبڈی پاؤن واسطے بابو راجا میدان دے وچ بالکل تر بر تیار۔ 213 دی دھرتی، ایس ٹائم منڈا کرائے گا بلے بلے، چل پئی آ گیا بابو راجا۔ بابو راجے دا چار جاپھیاں تے حملہ۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ زید ڈوگر، وچکالے آ گیا مدثر ڈوگر۔ ماریا ٹچ اور پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ مظہر ڈوگر نے کیتی ہے ٹرائی، پر پوائنٹ کہندے بابو راجے دے کھاتے، اک نمبر دا وادھا۔ لو جی، پہلے ہاف دی کھیڈ ہوئی ہے مکمل۔ ذرا دوواں ٹیماں دا سکور کی ہے، دوواں ٹیماں دے پوائنٹ کی آ؟ اور ٹیماں دوویں لائناں پہنچو یار، ٹیماں لائناں پہنچو۔ دوویں ٹیماں برائے مہربانی لائناں پہنچو۔ ساڈے مکھ مہمان، ساڈی پرائے دے پردھان، ساڈے اج دے لاڑے، ساڈے چیف گیسٹ یادگاری لمحات دے نال یادگاری کرن گے ہینڈ شیپ، یادگاری ہوئے گی ملاقات۔ جناب رانا منیب اللہ، اڈا ظفر چونک، میرے پروموٹر آئے، زندہ باد۔ رانا منیب اللہ جناب، ساڈے ایس ٹائم گراؤنڈ دی رونق، ویلکم جی آیاں نوں۔ جناب رانا عرفان کنگ صاحب جی ویلکم، رانا سپورٹس اڈا ظفر چونک، رانا منیب اللہ جی ویلکم۔ تاں ویرے ٹیماں لائناں پہنچن، مہمان ساڈے ایہہ یادگاری لمحات دے نال یادگاری ملاقات کرن گے۔ لو جی، نمبر سن لو ویرے ہن۔ چک نمبر 143 مظہر ڈوگر کبڈی کلب، نمبر کہندے 12۔ چک نمبر 213 میاں مست کبڈی کلب، بابر گجر، کلوز فائٹر ساجد نثار ساجا گجر کبڈی کلب، نمبر کہندے 20۔ ایہہ تاڑیاں پنجابیو ٹکا کے مارو، محبت کریا جے۔ اور کہندے ویر میرا جی رانا منیب اللہ، اڈا ظفر چونک، رانا سپورٹس اور رانا عرفان کنگ میرا ویرا، جناب دی محبت دا بہت زیادہ شکریہ، جناب دے پیار دا بہت شکریہ۔ ٹیماں لائن اپ یار، ٹیماں لائن اپ، ٹیماں لائن اپ، ٹیماں لائن اپ ہو جاؤ ٹیماں۔ اور ساڈے مہمانِ معظم حاجی رانا اخلاق صاحب آف سعودیہ اور نال کہندے رانا ذوالفقار صاحب، یادگاری لمحات دے نال یادگاری ہینڈ شیپ، یادگاری ہوئے گی ملاقات۔ جناب ساڈے مکھ مہمان، ساڈی پریا دے پردھان، ساڈے اج دے لاڑے، ساڈے چیف گیسٹ جناب، یادگاری لمحات دے نال یادگاری ہینڈ شیپ، یادگاری ملاقات۔ جناب رانا ذوالفقار صاحب، جناب حاجی رانا اخلاق صاحب آف سعودیہ اور محمد حسین صاحب جی ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، بخیر راغلے، کھلیاں باہاں کھیڈے منے سواگت ہے۔ جناب حاجی رانا محمد اخلاق آف سعودیہ، رانا ذوالفقار صاحب جی میرے مکھ مہمان، میری پرے دے پردھان، ساڈے اج دے لاڑے چیف گیسٹ، جناب گراؤنڈ دی رونق ہے، یادگاری لمحات، یادگاری ملاقات، یادگاری ہوندی پئی ہینڈ شیپ۔ جناب ساڈے مکھ مہمان، ساڈی پرے دے پردھان، جناب یادگاری لمحات دے نال یادگاری ملاقاتاں۔ ایہہ ہمیشہ ساڈے کبڈی کپاں نال پیار کیتا، محبت سانجھی کیتی۔ اور کہندے میری گراؤنڈ دی ایس ٹائم رونق آ، دنیا دی کبڈی دا سٹار، دنیا دی کبڈی دا مہان، ایس ٹائم کہندے ساجد نثار ساجا گجر، کینیڈا دی تصدیق کر کے آیا منڈا، ودھیا پرفارم۔ رائز کنگ USA چھبا تھیاڑا جی، ویر بلال اسلم گل کبڈی کلب دا۔ ایس ٹائم کہندے چوٹی دا جاپھی ساجد نثار ساجا گجر، گراؤنڈ دی رونق۔ اور ساڈا جی عثمان قادر نمبردار صاحب جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ ویلکم جی آیاں نوں عثمان قادر نمبردار جی۔ اور کلوز فائٹر ایس ٹائم میری گراؤنڈ دی رونق ہے جی، ساجد نثار ساجا گجر۔ میرے مکھ مہمان، میری پرے دے پردھان، ساجد ڈی I دے لاڑے، چیف گیسٹ، تسیں آئے تے میلے سج گئے نیں، تائیوں ڈھول خوشی دے وج گئے نیں۔ رانا ذوالفقار صاحب، حاجی رانا اخلاق آف سودھیا، جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت زیادہ شکریہ جناب۔ صدقے، او میں واری جاواں۔ کر لاں گے انشاءاللہ، کر لاں گے انشاءاللہ۔ واپس۔ اور جناب رانا ذوالفقار صاحب جی، بہت زیادہ شکریہ۔ سپیشل طور تے ایہہ میرے واسطے 1000 روپیہ انعام آیا، محبت آئی، جناب دی محبت دا بہت شکریہ۔ رانا ذوالفقار صاحب جی، بہت شکریہ۔ حاجی رانا اخلاق آف سعودیہ، بہت زیادہ شکریہ۔ اور پوائنٹ کہندے جی ہو گیا فیر لالے امر کماؤ دے کھاتے۔ آ صدقے۔ ایس ٹائم کہندے سلیم سیمی، استاد سلیم سیمی، چیک نمبر 207، سمندری کبڈی کمیٹی ممبران، گراؤنڈ ویلکم، کتے بگو گجر 14 والا، کتے سلیم سیمی، کتے ایس ٹائم بابر گجر، کتے کہندے زاہد جٹ۔ اور دیکھ فیر ایس ٹائم راشد گجر تاں زید ڈوگر، راشد گجر، زید ڈوگر، راشد گجر، زید ڈوگر، ڈوگر، ڈوگر۔ پوائنٹ ہو گیا راشد گجر دا، پوائنٹ ہو گیا۔ کلوز فائٹر، ایہہ منڈے کہندے بلے بلے کرا گئے اج، منڈے کہندے دھن دھن کرا گئے آ۔ آ گیا فیر سردار مدثر ڈوگر میدان دے وچ۔ چل پئی 143 پنڈ، کرائے گا منڈا بلے بلے۔ ماریا ٹچ فیر ایس ٹائم چھانی گجر ایس ٹائم فیر آ۔ آ بابے رمضان گجر دا پتر، پر پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ ایہدے باپو نوں وی کہندے ساجد ورگے، ساجے ورگے، نفیس گجر ورگے، ایس ٹائم احسان وٹو ورگے، جانی ورگے، اگر میں نام لواں بڑی لمی چوڑی لسٹ سامنے آ جانی آ۔ بابا رمضان گجر، بابا جانا گجر 13 والا۔ آ ماریا ای فیر ایس ٹائم ٹچ۔ آ صدقے، فیر اک واری نعمان جلندھری، نعمان جلندھری تاں ایس ٹائم بابو راجہ۔ پوائنٹ ہو گیا جی بابو راجے دے کھاتے، اک پوائنٹ the فیر ہویا وادھا۔ کبڈر دے کھاتے اک نمبر دا فیر وادھا۔ آ گیا لالا عمر کمو میدان دے وچ۔ چل پیا کہ لالا عمر کمو۔ اور رانا عرفان کنگ صاحب جی، بہت شکریہ۔ رانا منیب اللہ، اج کہندے پوری ٹیم دا کٹ نال سنمان ہوئے گا۔ اک نا ٹیماں نوں اپنا جیہڑی کمیٹی کراؤندی ہے نا، میچ بڑا وادھا ہو گیا۔ رانا سپورٹس ولوں نا پوری ٹیم نوں کٹاں مل جاندیاں۔ زندہ باد۔ آ دیکھ فیر اک واری چکیا، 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 چکیا۔ عاشر گجر، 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 عاشر گجر۔ آ عمر کمو۔ اڑ گئی گراڑی، کلوز فائٹر۔ اڑ گئی او گراڑی، اڑ گئی او۔ آ نمبردارا، منڈا فیر گیا ای۔ پوائنٹ کہندے ایس ٹائم عاشر گجر دے کھاتے۔ استاد بھولا جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھیڈ میں سواگت۔ جناب استاد بھولا صاحب جی، ویلکم جی آیاں نوں۔ آ گیا فیر ایس ٹائم راشد گجر 13 والا، راشد گجر پنڈ 213، کرائے گا منڈا بلے بلے۔ ایس ٹائم گجر پوائنٹ the کردا ہویا منڈا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ نمبر ہویا جی عاشر گجر دے کھاتے۔ کہ کاغذ اتے اگ نہ رکھیو، پاگل دے سر پگ نہ رکھیو، تے میری منو کدی وی سجنو، گھر دا راکھا ٹھگ نہ رکھیو۔ میری منو کدی وی سجنو، گھر دا راکھا ٹھگ نہ رکھیو۔ رانا ثاقب صاحب، ویلکم، جی آیاں نوں۔ رانا عاشر صاحب، جناب رانا سیف اللہ ملوک صاحب جی، ویلکم، جی آیاں نوں۔ ست بسم اللہ، کھلیاں بانہاں، کھیڈ میدان سواگت۔ آ سمی گجر تاں ڈوگر، آ گجر تاں زید ڈوگر ویرے، وڈا پھاٹک چھیڑیا، اک بھجنا بہت اوکھا۔ زید ڈوگر، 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 ڈوگر۔ پر پوائنٹ کہندے ایس ٹائم کبڈر دے کھاتے، 1 نمبر دا فیر ہو گیا وادھا۔ ٹیم ایس ٹائم کہندے گراؤنڈ دی رونق ہے جی، رانا مجاہد کبڈی کلب 70 کلوگرام، استاد بھولے گجر والی اکیڈمی، جیکٹ نمبر 203، رانا مجاہد کبڈی کلب۔ آ دیکھ جوڑی تری آؤندی سمندری کبڈی کمیٹی دی جوڑی، ایس ٹائم ممبران بگو گجر اور نال کہندے جی استاد سلیم سیمی۔ آ ماریا ای فیر ٹچ اور پوائنٹ ہو گیا لالے عمر کمو دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر ہویا وادھا۔ آیا فیر منڈا ایس ٹائم میدان دے وچ۔ چل پئی آ گیا مون گجر۔ چل پئی گجرا پا کبڈی۔ مون گجر دی کبڈی۔ لو جی، ایس ٹائم جیکٹ نمبر 203 ٹیم گراؤنڈ دی رونق آ۔ کبڈی پاؤن واسطے ایس ٹائم جی سردار مدثر ڈوگر کرائے گا بلے بلے۔ چل پئی آ گیا سردار مدثر ڈوگر، چار جاپھی جی مورے۔ آ مارے فیر 2 نمبر ٹچ۔ ایس ٹائم وقار گجر، سوہنا منڈا گجراں دا۔ وقار گجر، 213 والا گجر، میاں مست کبڈی کلب۔ آ پوائنٹ ہو گیا جی ڈوگراں دے پت دا۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم سردار مظہر ڈوگر دے ویر دے کھاتے، لکھاں دے نمبر دا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا ایس ٹائم میدان دے وچ فیر بالکل تر بر تیار۔ اور ماریا ٹچ اور پوائنٹ کہندے کبڈی دے کھاتے۔ جناب رانا ثاقب صاحب، جناب رانا سیف الملوک صاحب، جناب دی محبت دا بہت شکریہ۔ اوہناں ولوں 1000 روپیہ سپیشل طور تے میرے واسطے انعام پہنچیا، محبت پہنچی۔ جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت بہت شکریہ۔ آ مارے فیر ٹچ، صدقے، آؤ صدقے، پوائنٹ ہو گیا جی کبڈر دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا۔ جناب رانا سیف الملوک صاحب جی، جناب دی محبت دا بہت شکریہ۔ رانا ثاقب صاحب، جناب رانا ارشد صاحب جی، بہت زیادہ شکریہ۔ اور نال نال جناب ساڈے حاجی رانا اخلاق صاحب، جناب ساڈے مکھ مہمان، ساڈی پرے دے پردھان، ساڈے اج دے لاڑے رانا ذوالفقار صاحب جی، بہت شکریہ۔ اور پوائنٹ فیر ہو گیا جی کبڈر دے کھاتے، 1 نمبر دا فیر وادھا۔ اور کلوز فائٹر ساجد نثار ساجا گجر اچیچا ٹائم کڈھ کے، قیمتی سماں کڈھ کے ایہہ چھوٹے منڈیاں دی کہندے کبڈی دیکھن آیا، چھوٹے منڈیاں نوں پروموٹ کردا، سپورٹ کردا۔ اس ویر دی محبت دا بہت شکریہ۔ سپورٹس مین شپ دا مظاہرہ کردا ویر ساڈا ساجد نثار ساجا گجر، فخرِ پاکستان کلوز فائٹر۔ آؤ صدقے، جاپھی فیر بیریا، جاپھی مٹھو گجر، مٹھو گجر، استاد سلیم سیمی، بگو گجر، آ بھولے گجر، دیکھ لے کبڈی۔ تاں پوائنٹ ہو گیا جی لالے عمر کمو دے کھاتے۔ پوائنٹ کہندے استاد منور کمو دے بھتیجے دا۔ پوائنٹ کہندے ایس ٹائم طارق ڈوگر دے ویر دے کھاتے آ گیا فیر۔ چل پئی فاروق گجر، پائے گا کبڈی فاروق گجر میدان دے وچ، ماریا زید ڈوگر دی ہک وچ ٹچ۔ فاروق گجر، فاروق گجر، بھج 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 تیرے مگر بندوقاں والے، بھج تیرے مگر بندوقاں والے۔ فاروق گجر تاں زید ڈوگر، ڈوگر، پوائنٹ ہو گیا فاروق گجر دے کھاتے۔ 1 پوائنٹ the فیر ہویا جے وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ۔ منڈا پائے گا کبڈی فیر ایس ٹائم میدان دے وچ بالکل تر بر تیار۔ اور کہندے اس میچ توں فوراً بعد رانے اکرم دا جی، رانے اکرم دا پگ نال سنمان کیتا جائے گا سپیشل طور تے۔ اس میچ توں فوراً بعد رانے اکرم دا پگ نال سپیشل طور تے، اچیچا طور تے کیتا جائے گا سنمان۔ منڈا پائے گا کبڈی فیر ایس ٹائم میدان دے وچ بالکل تر بر تیار۔ چل پئی آ گیا مون گجر۔ آ صدقے، جٹ ویریا۔ آئے ہائے، پھس گیا ای ٹریکٹر کھوبے چ۔ ساہن پھس گیا، ساہن پھس گیا۔ جٹ ویریا، لا تاں زور۔ منیب اللہ دیکھ لا کنگ۔ آ منڈا بلے بلے کرا گیا۔ اور پوائنٹ کہندے جی ایس ٹائم جافلاں دے کھاتے۔ لو جی، میچ ہو گیا کمپلیٹ۔ ٹیم گراؤنڈ دی رونق ہے جی، جیکٹ نمبر 224 ورپالا، عدنان دھانا جٹ۔ جناب جٹاں دا پت، فوجی نواز دا پت۔ ایس ٹائم کہندے اوڈھی ببر شیر وی ایس ٹائم کہندے گراؤنڈ دی۔ زندہ باد، زندہ باد۔ میاں۔ رانا ارشد صاحب جی، رانا ثاقب صاحب، بہت زیادہ شکریہ تہاڈے پیار دا، تہاڈی محبت دا، تہاڈے مان دا بہت زیادہ شکریہ۔ آ رانا کرم صاحب جی، کتھے ہو؟ آ جاؤ ایتھے ذرا۔ ہاں جی۔ لؤ جی، کہندے کوچ صاحب سہوترا جی، ویلکم جی آیاں۔ کہندے جی اپنا بھائی فاق ساہن کبڈی راسٹر، میرے پنڈ والا فخر آ جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ لؤ جی، کہندے ایہہ پنجابی کلچر اپنایا جاندا اے ایس ٹائم۔ حیاتی ولوں 481 والے کبڈی کپ تے ٹورنامنٹ دے رانے اکرم دا پگ دے نال سنمان۔ پگ رکھی جا رہی اے سر تے، تاڑیاں میرے۔ کہ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم اے شیراں دی پنجابی۔ صدقے رانا اکرم صاحب جی، بہت زیادہ شکریہ۔ ہاں، بس ٹھیک اے۔ آہ مچھے نکے آ، آہ رانا تنویر 102، رانا غفران۔ رانا تنویر 202 کیہڑا؟ آنا۔ بسم الله الرحمن الرحيم. الله عليه وسلم ما هو أهله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين. سر بھولا جی، چھوٹا منڈا، مینوں چھوٹا جیہا منڈا بھیج دیو کہ جیہڑا مرضی، جیہنوں نام سارے پتہ۔ ادھے منڈیاں دے نام سارے مینوں پتہ وا تے اک منڈا دس دیو بس آ کے ناں۔ جی پہلی ریڈ تے آ گیا چیک نمبر 203، رام جہاد کبڈی کلب۔ آہ جٹ ویہہ رہیا ای، قمر جٹ، جٹ پت ویہہ رہیا۔ عدنان جھانے جٹ دا شیر ویہہ رہیا ای۔ 24 رپالا پنڈ آ، ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی قمر جٹ دے کھاتے۔ اک نمبر دا فیر وادھا جناب رانا ارشد صاحب، جٹ دے کھاتے۔ اک نمبر دا فیر وادھا جناب رانا ارشد صاحب، رانا ثاقب صاحب، بہت زیادہ شکریہ۔ رانا سیف الملوک صاحب جی، بہت زیادہ شکریہ جناب، بہت زیادہ شکریہ۔ رانا سیف الملوک صاحب جی، بہت زیادہ شکریہ جناب۔ جناب رانا ذوالفقار صاحب، جناب حاجی رانا اخلاق آف سعودیہ، جناب دی محبت، جناب رانا ذوالفقار صاحب، جناب حاجی رانا اخلاق آف سعودیہ، جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت شکریہ۔ آ گئے فیر سفیان اولکھ، سفیان اولکھ دے کھاتے اک پوائنٹ the وادھا۔ لؤ جی تاڑیاں فیر سارے مار دیو۔ بلیے، توں جاندی نئیں ٹھنڈ ہاں پرانے بلیے۔ آیا استاد بھولا گجر 213 والا۔ آہ لگا ای غفران بلا، گٹ پھڑدا منڈا، دھون تے رکھدا گاڈر ورگی بانہہ۔ بغلاں چ بغلاں، میں تے ماہیا انج ملدے جیویں گاڈر ورگی بانہہ۔ بغلاں چ بغلاں، میں تے ماہیا انج ملدے جیویں ٹچ بٹناں دی جوڑی۔ پر پوائنٹ کہندے بھولے گجر دے کھاتے، اک نمبر دا فیر ہویا وادھا، فیر ہویا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ بالکل تر بر تیار۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ بالکل تر بر تیار۔ چیک نمبر 224 دی، چیک نمبر 224 دی دھرتی۔ 70 کلوگرام دا کہندے میچ سٹارٹ آ۔ دھرتی 70 کلوگرام دا کہندے میچ سٹارٹ آ۔ اور اتلے میچ واسطے وی ٹیم آ۔ صدقے کیہڑا منڈا ویہہ رہیا گا؟ آہ لگا فیر محمد بلال گجر وی ٹیم آ۔ صدقے کیہڑا منڈا ویہہ رہیا گا؟ آہ لگا فیر محمد بلال گجر، بلال گجر کبڈی پنڈ دو چری دا ٹانڈا۔ آہ پوائنٹ کہندے غفران بلے دے کھاتے، اک نمبر دا وادھا۔ آ گیا فیر محمد سفیان اولکھ۔ چیک نمبر 224، گابے رپالا پنڈ، رانا منیب اللہ، رانا عرفان کنگ، رانا سپورٹس اڈا ظفر چوک۔ مارے فیر ٹچ، کامی گجر، کامی گجر تے سفیان اولکھ۔ پوائنٹ ہو گیا جی سفیان اولکھ دے کھاتے، اک پوائنٹ the وادھا۔ آ گیا سرور بھوری میدان دے وچ۔ چل بئی سرور بھوری، سرور بھوری میدان دے وچ، کرائے گا منڈا فیر اک واری۔ بلے بلے، چار خطرناک جاپھی۔ قمر جٹ کھڑ گیا اک کنی تے، اک کنی آ گیا دھانا، وچکالے آ گیا بلال گجر، نال آ گیا غفران بلا۔ آہ جٹ فیر ویہہ رہیا ای، جٹ قمر جٹ، قمر جٹ فوجی چاچے نواز دا پت، جٹ پت ایس ٹائم فیر ویہہ رہیا۔ 224 رپالا پنڈ۔ پر پوائنٹ کہندے کبڈر دے کھاتے، اک نمبر دا فیر ہویا وادھا، نمبر ہو گیا جی کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا ایس ٹائم سکھاں دی تویتنیاں ڈولے اتے پولے پولے بھنب دھردا ہویا، دھرتی ماں اتے ٹیکیا متھا، آئی جوانی گئی مستانی۔ ماریا ٹچ، صدقے کاشی کنگ، کنگ نہیں بھرنڈ۔ پوائنٹ کہندے کاشی کنگ دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ آ گیا جی بھولا گجر، آہ 203 والا گجر، رانا مجاہد کبڈی کلب۔ بھولا گجر پائے گا کبڈی۔ بلال گجرا، کچھ کرنا پینا۔ دانیا ایہنوں پھڑنا پینا۔ قمر جٹ، غفران بلا لگا ای قمر جٹ، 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 جٹ۔ چاچے فوجی نواز دا پت، پنڈ 224، عامر جٹ دا ویرا، ایہہ قمر جٹ، جٹ، جٹ۔ تاڑیاں مارو اک واری ٹکا کے یار۔ اس میچ توں بعد وڈا میچ ویرے فیر کرمسار تاں 203 رانا مجاہد کبڈی کلب اور استاد برہان لکھن جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ کھلیاں باہاں کھیڈ میدان سواگت۔ بھائی شہباز ساڈے آفیشل نیں، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ استاد برہان لکھن جی، چیک نمبر 469، welcome جی آیاں نوں، ست بسم اللہ۔ منڈا فیر ایس ٹائم آ گیا عبداللہ کمو، عبداللہ کمو آ گیا فیر ایس ٹائم۔ عبداللہ کمو، عدیل انصاری، انصاری، انصاری گڈ پھڑدا۔ صدقے سپاں والے دا، صدقے منڈا کرا گیا بلے بلے، صدقے مشکاں رنگ۔ عدیل انصاری تاں عبداللہ کمو ماریا دھکا اور پوائنٹ کہندے جی ہو گیا جافلاں دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر ہویا وادھا۔ جناب ساڈے مکھ مہمان، ساڈی برے دے پردھان، ساڈے اج دے لاڑے، ساڈے چیف گیسٹ، چاہندی لمحات بعد گراؤنڈ دی رونق بن گئے۔ زندہ باد۔ آ گیا منڈا فیر ایس ٹائم سرور بھوری اور عمر کمانڈو دے ویرے جناب ڈاکٹر بلاج صاحب، جناب رانا نعمان نومی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھیڈ میدان سواگت۔ آ دھانا ویرے آئی سرور بھوری، آ نکی عمر، صدقے کم وڈا کر گیا منڈا۔ 224 پنڈ، اس پوائنٹ واسطے تاڑی ضرور ماراں گے۔ عدنان دھانا، دھانا جٹ، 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 پر پوائنٹ کہندے سرور بھوری دا۔ ایہہ ٹرائی تے منڈے نے کہندے پوری کیتی آ، پر نمبر کہندے سرور بھوری دے کھاتے، اک نمبر the فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے محمد سفیان اولکھ۔ چل پی کے لاؤ پچھے گھوڑیاں، ایہہ نئیں پھڑیچدا، ڈکو بھاویں سارے ایہنوں، ایہہ نئیں ڈکیچدا، تے پباں بھار نسدا تے مٹیاں اڈاؤندا اے۔ پت ہے پنجاب دا تے نچ نچ آؤندا اے۔ اور لگا ای کاشی کنگ، 203 دی دھرتی، آ بھولے گجر دا چھندا، رانا مجاہد کبڈی کلب چل گئی پٹھی۔ پوائنٹ کہندے کاشی کنگ دے کھاتے، اک نمبر the فیر ہویا وادھا۔ پوائنٹ ہو گیا جی کاشی کنگ دے کھاتے۔ جناب عمر کمانڈو دے ویر اس ٹائم ڈاکٹر بلاج صاحب، جناب رانا نعمان نومی صاحب جی، بہت زیادہ شکریہ۔ رانا منیب اللہ، صدقے سوہنا سنکھا راجپوت، رانا عرفان کنگ جناب، اور میرے مکھ مہمان، میری پرے دے پردھان، ساڈی اج دے لاڑے چیف گیسٹ غفران بلا، غفران بلا فیر ویریا۔ آ بلا، ایہہ بلا بڑا وڈ کھانا، ایہہ پٹھے پنگے لینا، ایہہ بلا، بلا 224 پنڈ۔ آ پوائنٹ کہندے غفران بلے دا۔ غفران بلے نے کیتا جی فیر اک نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر اس ٹائم میدان دے وچ، 224 گابے رپالا ولوں کرائے گا فیر بلے بلے، کدی سجے کدی کھبے۔ کنگ فیر ویریا ای، کنگ فیر ویریا ای، کنگ فیر ویریا۔ پنڈ 203، رانا مجاہد کبڈی کلب، استاد بھولے گجر دا چھندا۔ اس ٹائم کنگ، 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 کنگ نہیں، ایہہ پرنڈ۔ پوائنٹ ہو گیا جافلاں دے کھاتے، اک نمبر the فیر ہویا جے وادھا۔ آ گیا بھولا گجر 203 والا۔ آ گیا بھولا گجر، 203 دی دھرتی۔ پورا چس لیندے پئے اس ٹائم ساڈے اج دے کبڈی ٹورنامنٹ دا۔ آؤ ماریا ٹچ چودھری، چیئرمین ذوالفقار صاحب، جناب شیخ مان صاحب، ناصر مغل صاحب اور فرقان بھائی جی، بہت زیادہ شکریہ تہاڈے پیار دا، تہاڈی محبت دا۔ آئے فیر عبداللہ کمبو، عبداللہ کمبو میدان دے وچ بالکل در بر تیار۔ عبداللہ کمبو اس ٹائم کرائے گا فیر بلے بلے، 224 گابے رپالاں دی دھرتی ولوں منڈا فیر بالکل تیار بر تیار۔ چار خطرناک جاپھی، جناب حاجی رانا اخلاق صاحب آف سودھیا، رانا ذوالفقار صاحب، جناب رانا، جناب بہت زیادہ شکریہ تہاڈے پیار دا، تہاڈے مان دا۔ بے کرم سر۔ عدیل انصاری اور پوائنٹ دیکھنا پینا کدھر جائے گا۔ نمبر کہندے جی ایہہ جافلاں دے کھاتے۔ استاد کاشی جٹ اس ٹائم گراؤنڈ دی رونق، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ استاد کاشی جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ جی۔ کبڈی پاؤن وا سرور بھوری فیر۔ چل پئی آ گیا سرور بھوری، سرور بھوری کرائے گا فیر بلے بلے۔ جناب رانا سیف الملوک صاحب، رانا ارشد صاحب، رانا ثاقب صاحب جی، بہت زیادہ شکریہ تہاڈے پیار دا، تہاڈے مان دا، تہاڈی محبت دا۔ آ گئے فیر آ دھانا جٹ، ماریا پریس اور پوائنٹ کہندے سرور بھوری دے کھاتے۔ اک نمبر the فیر ہویا وادھا۔ کبڈی پاؤن واسطے منڈا فیر بالکل تر بر تیار۔ سوتلے میچ واسطے برائے مہربانی ٹیماں ویرے گراؤنڈ چ آ جاؤ۔ 2 منٹ دے سمیں دے وچ وچ اتلے میچ واسطے دوویں ٹیماں ویرے گراؤنڈ چ آ جاؤ۔ آ گیا فیر سفیان اولکھ۔ سفیان اولکھ ماریا ٹچ اور پوائنٹ کہندے حمزہ گجر، پوائنٹ کہندے جی سفیان اولکھ دے کھاتے۔ حمزہ گجر نے کیتی اے ٹرائی پر پوائنٹ ہو گیا جی سفیان اولکھ دے کھاتے، 1 نمبر دا فیر وادھا۔ اگلی کبڈی پائے گا منڈا فیر میدان دے وچ۔ ایس ٹائم بالکل تر بر تیار۔ کھڑکا کے پٹ کیتا حملہ، رانے آتی نے کہندے کرائی بلے بلے۔ جی او راجپوتا، آ غفران بلا، آ صدقے غفران بلا، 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 بلا۔ او بلا ویر گیا پنڈ 224، عدنان دانا جٹ۔ پوائنٹ کہندے جی ہو گیا غفران بلے دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا محمد عبداللہ کمبوہ۔ چل بئی عبداللہ کمبوہ، لو بئی جاپھیو تکڑے ہو جو۔ آیا پت کمبوہاں دا، سدھے تیراں وانگ کھلو جو۔ آیا پت کمبوہاں دا، عبداللہ کمبوہ میدان دے وچ ایس ٹائم۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ ماریا فیر 2 نمبر تے پریس اور پوائنٹ کہندے کبڈی دے کھاتے۔ کامی گجر دی ہک تے ماریا پریس اور پوائنٹ کہندے جی عبداللہ کمبوہ دے کھاتے، ودھیا نمبر دا وادھا۔ کرم سر تاں 203، برائے مہربانی ٹیم گراؤنڈ چ آ جے۔ وڈے میچ واسطے ویرے 203 تاں کرم سر، دوویں ٹیماں ویرے وڈے میچ واسطے گراؤنڈ چ آ جاؤ۔ آ گیا فیر سرور بھوری۔ سرور بھوری میدان دے وچ بالکل تر بر تیار۔ کرائے گا منڈا بلے بلے۔ سرور بھوری کدی سجے کدی کھبے لگا ای فیر بلال گجر۔ بلال گجر، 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 چاچے سائیں گجر مرحوم دا پت۔ ایس ٹائم منڈا فیر ویریا۔ سرور بھوری تاں بلال گجر، پوائنٹ ہو گیا جی سرور بھوری دے کھاتے۔ 1 پوائنٹ the فیر ہویا وادھا۔ 1 نمبر جوڑ گیا منڈا اپنے کبڈی کلب دے کھاتے۔ سو میچ ہو گیا جی کمپلیٹ۔ دوواں ٹیماں دا سکور کی اے، دوواں ٹیماں دے پوائنٹ کی، برائے مہربانی شیئر کرو۔ دوواں ٹیماں دا سکور، دوواں ٹیماں دے پوائنٹ شیئر کرو برائے مہربانی۔ باقی اپنے ایہی مہمان تقریباً فائنل جانا۔ ٹھیک ہو گیا نا؟ ہن امین صاحب ادھر آؤ 1 منٹ، عرفان کنگ صاحب آؤ۔ ایہہ جنہوں جنہوں میلہ ودھیا لگا، راجپوت واسطے تاڑی بندی کہ نہیں؟ آ تاڑیاں ٹکا کے آؤندے پنجابیو۔ اور وسیم بھائی جی، لو you. Tariq بھائی جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ استاد وحید گجر، چک نمبر 217، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ استاد وحید کتھے آ؟ رانا منیب اللہ جی، رانا سپورٹس اڈا ظفر چونک، رانا عرفان کنگ، جناب کٹ نہ ہوئے گا سنمان، سپیشل طور تے، اچیچے طور تے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ استاد وحید گجر، چک نمبر 214، سمندری کبڈی کمیٹی ممبران اور ودھیا انسان ایس ٹائم میری گراؤنڈ دی زینت آ۔ استاد وحید گجر جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ استاد شکیل۔ لو جی، لو جی، کہندے ایہہ رانا سپورٹس اڈا ظفر چونک۔ استاد وی دیا ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ جناب رانا سپورٹس اڈا ظفر چونک، رانا منیب اللہ، رانا عرفان کنگ، رانے سپورٹس ولوں سپیشل طور تے استاد بھولے گجر دا ایہہ نکر نہ گیا سنمان۔ زندہ باد۔ استاد برہان لکھن جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھیڈے میرے سواگت۔ میری گراؤنڈ دی رونق، میری گراؤنڈ دی زینت۔ چک نمبر 469، سمندری کبڈی کمیٹی ممبران، سمندری کبڈی کمیٹی چیئرمین۔ اور اس میچ توں فوراً بعد چک نمبر 481 اور چک نمبر 214 بگو گجر کبڈی کلب، اس میچ توں فوراً بعد دوویں ٹیماں ویرے گراؤنڈ چ آ جاؤ۔ اور کہندے جدوں دی سمندری کبڈی کمیٹی بنی آ، ایہہ تیل بام گریس تے پکی پابندی آ۔ اگے ویرے پنڈ چ میچ ہوندا سی نا، ڈھول والے 1 منٹ کھلو جا ہن۔ جدوں ویرے پنڈ وچ میچ ہوندا، کیمرے والیو، جدوں اکثر پنڈ وچ میچ ہوندا سی نا، پہلاں ٹیم کمیٹی میچ کراؤندی سی تے ٹائم ہوندا سیگا 4 وجے دا، ٹیماں آؤندیاں سی 6 وجے۔ ہن ٹائم رکھدے آں اسیں 4:30 وجے دا تے ٹیماں 3:30 گراؤنڈ چ ہوندیاں۔ اک واری سمندری کبڈی کمیٹی واسطے پنجابیو تاڑیاں ایہہ ٹکا کے مارو، محبت کرے، زندہ باد۔ سمندری کبڈی کمیٹی ممبران، سمندری کبڈی کمیٹی چیئرمین ویدا گجر جی من گئے آں، ابرہان لکھن زندہ باد، استاد سلیم سیمی جی زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور کوچ سیف سہوترا، اڈا پل 45، میرا پنڈ، نال کہندے جی فاق کمبوہ زندہ باد، جابر کمبوہ کبڈی کلب دا جی کوچ۔ جناب رانا عرفان ٹھیکیدار صاحب، رانا غفران ٹھیکیدار صاحب، جناب ویلکم، جی آیاں نوں۔ جناب اور میرا ویرا محمد وسیم جٹ، بھائی طارق جٹ صاحب ویلکم، جی آیاں نوں۔ ست بسم اللہ، کھلیاں باہاں، کھیڈ میلے سواگت۔ ایہہ وڈے ویر نیں، بڑی محبت والے جی نیں، بڑے پیار والے جی نیں۔ چیک نمبر 214 توں طارق جٹ صاحب اور نال کہندے جی وسیم صاحب جی، بہت زیادہ شکریہ تہاڈے پیار دا، تہاڈی محبت دا، تہاڈے مان دا۔ جناب ڈاکٹر رانا زبیر صاحب، جناب USA، چاندی لمحات بعد میرے مہمانِ معظم سٹیج دی بن گئے زینت جی۔ کبڈی پاؤن واسطے منڈا اس ٹائم میدان دے وچ بالکل تر بر تیار۔ آؤ صدقے، صدقے فیر استاد بھولے گجر دی توپ، استاد بھولے گجر دی کندھ فیر ویہری، ویہر گئی، ہار گئی کراڑی۔ صدقے، صدقے، پر پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ لؤ جی، چیک نمبر 481 تاں چیک نمبر 214 بگو گجر۔ ویرے، ٹائم ہے صرف 5 منٹ دا، 5 منٹ دے سمیں توں پہلاں پہلاں دوویں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ اور نواز نکا گجر آف دبئی زندہ باد، اس ویر دی بڑی محبت آ، بڑا پیار آ، نواز نکا گجر۔ اور 481 دے جنے وی کبڈی کھڈاری آ، سٹیج دی بیک سائیڈ تے آ جاؤ۔ 481 دے جنے وی کبڈی کھڈاری آ، برائے مہربانی سٹیج دی بیک سائیڈ تے آ جاؤ۔ چیک نمبر 214 بگو گجر بمقابلہ چیک نمبر 481۔ ٹیماں برائے مہربانی گراؤنڈ چ آ جاؤ۔ اور استاد برہان لکھن سمندری کبڈی کمیٹی ممبران ویلکم۔ 469 پنڈ اور 207 توں استاد سلیم سیمی اور 217 توں استاد وحید گجر اور استاد رانا آتی، استاد بھولا گجر 203، بھائی زاہد جٹ، مظہر ڈوگر ویر ساڈا، استاد غلام غوث، بھائی شاہد اقبال، ندیم دیما ڈوگر، سمندری کبڈی کمیٹی، بابا چاہل صاحب، ججی گجر صاحب جی، بہت زیادہ شکریہ۔ آ گیا فیر منڈا اس ٹائم رانا محمد وسیم۔ چل پئی راجپوتا، پا کبڈی۔ رانا محمد وسیم پنڈ 203 لو۔ ماریا فیر ٹچ اس ٹائم۔ کرم سردا سان ویہریا ای، ویہریا ای، ویہریا ای، ویہریا، ہاری کراڑی۔ پر دیکھنا پینا، پوائنٹ کہندے کبڈر دے کھاتے، 1 نمبر دا فیر وادھا۔ کہ ہر ویلے بس رب رب کریدا، ہر ویلے بس رب رب کریدا، مندا کریدا نہ کدے مندا جریدا، تے آپاں کدے کھادا نہیں وساہ ویری the. اوئے سجناں دا صبح شام پانی بھریدا، آپاں کدے کھادا نہیں وساہ ویری the. ایہہ قصائی پت ویہریا، رضا قصائی، قصائیاں دا پت، کرا گیا منڈا بلے بلے۔ صدقے رضا قصائی، اور پوائنٹ کہندے رضا قصائی دے کھاتے۔ اور پوائنٹ کہندے رضا قصائی دے کھاتے، 1 نمبر دا فیر ہویا وادھا۔ اور جناب ساڈے مکھ مہمان، ساڈی پرہ دے پردھان، ساڈے اج دے لاڑے، جناب چیف گیسٹ، میری گراؤنڈ دی رونق نیں، میری سٹیج دی رونق نیں، ویلکم، جی آیاں نوں۔ ست بسم اللہ، کھلیاں باہاں، کھیڈ میلے سواگت۔ آ گیا فیر سرور بھوری میدان دے وچ۔ طلحہ کتھے رہ گیا؟ رانے عمر، آ کے رابطہ کر میرے نال جی۔ کبڈی پاؤن واسطے ماریا ٹچ اور پوائنٹ فیر ہو گیا جی اس ٹائم کبڈر دے کھاتے، 1 نمبر دا فیر وادھا۔ جناب رانا غفران صاحب ویلکم، جی آیاں نوں۔ ست بسم اللہ، کھلیاں باہاں، کھیڈ میلے سواگت۔ میرے مکھ مہمان، میری پرہ دے پردھان رانا غفران صاحب، رانا ثاقب صاحب، رانا ارشد صاحب، رانا سیف الملوک صاحب جی، بہت زیادہ شکریہ تہاڈے پیار دا، تہاڈے مان دا، تہاڈی سیوا دا جناب۔ اور نال نال کہندے رانا ذوالفقار صاحب جی، بہت شکریہ۔ اور حاجی رانا اخلاق آف سعودیہ جناب دی محبت دا بہت شکریہ۔ اور محمد حسین صاحب جی، رانا اکرم صاحب جی، بہت بہت زیادہ شکریہ۔ سو آ جاؤ یار، ہن 481 بمقابلہ 214۔ رانا سپورٹس اڈا ظفر چوک، رانے منیب اللہ ولوں، رانے عرفان کنگ ولوں کہندے ایہہ چیک نمبر 481 دی پوری ٹیم دا کہندے ایہہ نکرانا کیتا گیا سنمان، محبت سانجھی ہوئی، پیار سانجھا ہویا۔ رانا سپورٹس اڈا ظفر چوک، رانے منیب اللہ ولوں کہندے پوری ٹیم، چیک نمبر 481 دے جنے وی کبڈی کھڈاری آ، ساریاں واسطے نکرانا کیتا گیا سنمان، محبت سانجھی ہوئی۔ جناب رانا سپورٹس اڈا ظفر چوک، سمندری کبڈی کمیٹی نال بڑی محبت والے جی نیں، بڑے پیار والے جی نیں، مالک ایہناں نوں سلامت رکھے۔ آ گیا فیر سرور بھوری، چل پئی، آ گیا سرور بھوری میدان دے وچ۔ سرور بھوری دا دھاوا بولیا ہویا، اک توں اک ہے زہریلا، اک توں اک ہے وڈھ کھانا۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا منڈا دھن دھن کرائے گا۔ ماریا ٹچ اور پوائنٹ کہندے ایس ٹائم فیر کبڈر دے کھاتے 1 نمبر دا فیر ہو گیا وادھا۔ نمبر ہو گیا جی ریڈر دے کھاتے، 1 پوائنٹ the فیر اضافہ۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر ایس ٹائم میدان دے وچ بالکل تر بر تیار، کرائے گا فیر بلے بلے۔ چار خطرناک جاپھی، ناصر مغل صاحب، جناب شیخ مان صاحب اور چیئرمین ذوالفقار صاحب، جناب فرقان صاحب جی، ناصر مغل صاحب، بہت زیادہ شکریہ۔ پر دوئے پاسے آہ دیکھ فیر ایس ٹائم منڈا بہریا، اڑی گراڑی، لیا سٹینڈ، صدقے ٹک ٹک کر کے بیتدا آیا سماں اور پوائنٹ جاف لین دے کھاتے، 1 پوائنٹ the فیر ہویا وادھا۔ نمبر ہو گیا جی جاپھی دے کھاتے۔ رانا عرفان کنگ پبا بھارو کے، نال کہندے رانا منیب اللہ، طارق جٹ میرا ویرا محمد وسیم 214 توں پورا چس لیندے پئے کبڈی دا ایس ٹائم۔ آ گیا فیر منڈا ایس ٹائم، چل پئی وسیم میدان دے وچ آ گیا۔ اور میاں عمر میرا ویرا گراؤنڈ آمد، ویلکم جی۔ کبڈی پاؤن واسطے محمد وسیم، ماریا فیر ٹچ، صدقے وسیم ببر شیر، وسیم صدقے۔ پوائنٹ ہو گیا جی وسیم دے کھاتے، 1 نمبر دا فیر وادھا۔ نمبر کہندے وسیم دے کھاتے، 1 پوائنٹ the فیر ہو گیا اضافہ۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ بالکل تر بر تیار، کرائے گا منڈا فیر بلے بلے۔ ٹچ ماریا ای، ماریا ای فیر کنگ دی ہک وچ ٹچ۔ 203 دی دھرتی، رانا مجاہد کبڈی کلب، استاد بھولا گجر، جیہنے پچھلے میچ وی ودھیا سٹاپ کیتے، پر پوائنٹ کہندے ایس ٹائم جاپھی دا۔ آ صدقے جیو کنگا، پوائنٹ کہندے جی ایہہ کنگ دے کھاتے، ودھیا نمبر دا فیر وادھا۔ جناب رانا منیب اللہ صاحب، جناب رانا عرفان کنگ صاحب، رانا تنویر صاحب، جناب میاں عامر صاحب، رانا غفران صاحب مٹھو، میاں عامر صاحب جی بہت زیادہ شکریہ۔ اور جناب اوہدے نال نال رانا غفران صاحب مٹھو صاحب، جناب رانا تنویر صاحب جی بہت بہت زیادہ شکریہ۔ ماریا فیر ٹچ اور پوائنٹ کہندے سرور بھوری دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا، نمبر سرور بھوری دا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر ایس ٹائم میدان دے وچ، کھلاریاں ہوئیاں باز وانگر باہواں، کرائے گا منڈا بلے بلے۔ ماریا دھکا، آہ پوائنٹ ہو گیا کرم سر دے کھاتے، 1 پوائنٹ the فیر اضافہ۔ اگلی کبڈی پائے گا فیر محمد وسیم میدان دے وچ۔ چل پئی وسیم سوہنیا، پا ذرا کبڈی۔ وسیم دا دھاوا فیر اک واری میدان دے وچ۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا منڈا دھن دھن کرائے گا؟ اک توں اک ہے زہریلا، اک توں اک ہے وڈھ کھانا۔ آؤ صدقے کرم سر دی دھرتی ولوں ایس ٹائم خطرناک جاپھی نکلیا باہر، اک واری فیر پھاٹک لاؤن دی کیتی اے ٹرائی، پر دیکھنا پینا پوائنٹ کدھر جائے گا۔ آؤ صدقے، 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 پوائنٹ ہو گیا جی محمد وسیم دے کھاتے، 1 پوائنٹ the فیر ہویا اضافہ۔ اور 481 بمقابلہ 214، برائے مہربانی دوویں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ آ دیکھ جاپھی فیر اک واری خطرناک رضا قصائی۔ آ رضا قصائی دا پوائنٹ کہندے کبڈر دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا۔ رانا شکیل صاحب آف 228 ٹیکنیکل آفیشل، اوہناں دا فیصلہ، نمبر ہو گیا جی ایس ٹائم ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا سرور بھوری۔ چل پئی، آ گیا سرور بھوری میدان دے وچ، کرائے گا منڈا فیر بلے بلے۔ چار جاپھی، اک توں اک زہریلا، اک توں اک وڈھ کھانا۔ ماریا فیر پریس، سرور بھوری پنڈ 203، استاد بھولے گجر دا چھندا، سمندری کبڈی کمیٹی دے مطابق میچ۔ اور پوائنٹ کہندے کبڈر دے کھاتے، 1 نمبر دا فیر ہو گیا وادھا، 1 نمبر دا ہویا اضافہ فیر رانے مجاہد کبڈی کلب دے کھاتے، 203 دے کھاتے 1 نمبر دا وادھا۔ آ دیکھ پٹھی پاؤن دی کیتی اے ٹرائی انصاری نے، پر پوائنٹ کہندے ایس ٹائم ریڈر دے کھاتے، 1 پوائنٹ the فیر اضافہ ہویا جی۔ کبڈی پائے گا محمد وسیم میدان دے وچ اور رانا تنویر صاحب آف 202 اور نال نال کہندے میاں عامر صاحب اور نال نال رانا غفران صاحب۔ جناب بہت زیادہ شکریہ تہاڈے پیار دا، تہاڈی محبت دا۔ رانا سیف الملوک صاحب، رانا ارشد صاحب، رانا ثاقب صاحب، رانا تنویر آف 202، میاں عامر صاحب، رانا غفران صاحب جی، بہت بہت زیادہ شکریہ تہاڈے پیار دا، تہاڈی محبت دا، تہاڈے مان دا۔ آ گیا منڈا فیر اک واری میدان دے وچ، آ گیا ای صدقے حمزہ گجر، گجر ویریا، بھولے گجر ولوں، پر پوائنٹ کہندے کبڈر دے کھاتے آ، 1 پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ آیا منڈا فیر ایس ٹائم میدان دے وچ۔ چل پئی سرور بھوری، ایس ٹائم منڈا کرائے گا بلے بلے، پاکستان آرمی نال واسطہ۔ چل پئی سرور بھوری، کدی سجے کدی کھبے، 203 دی دھرتی، رانا مجاہد کبڈی کلب، استاد بھولا گجر، کدی سجے کدی کھبے۔ ماریا فیر ٹچ، سرور بھوری، سرور بھوری، جاپھی خطرناک، سرور بھوری۔ آہ پوائنٹ ہو گیا سرور بھوری دے کھاتے، اک پوائنٹ the فیر ہویا وادھا۔ آیا ای منڈا فیر ایس ٹائم دلہ میدان دے وچ۔ چل پئی دلیا، پا کبڈی۔ دلے نے ماریا پریس۔ صدقے، صدقے، پوائنٹ کہندے جاپھی دا۔ کھڈاری دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ کبڈی پاؤن واسطے محمد وسیم۔ چل پئی بائی وسیم، پا کبڈی۔ بائی وسیم دا بولیا ہویا دھاوا فیر اک واری۔ 203 دی دھرتی، رانا مجاہد کبڈی کلب، استاد بھولے گجر ولوں منڈا کرائے گا فیر بلے بلے۔ کیہڑا منڈا دھن دھن کرائے گا؟ ماریا ای فیر ٹچ اور پوائنٹ کہندے سرور بھوری دے کھاتے۔ ودھیا نمبر دا فیر وادھا، نمبر ہویا جی سرور بھوری دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر ایس ٹائم میدان دے وچ بالکل تیار بر تیار، کرائے گا بلے بلے۔ کیہڑا منڈا دھن دھن کرائے گا، کیہڑا بلے بلے کرائے گا؟ او جاپھی ویہہ رہیا، ویہہ رہیا، ویہہ رہیا، ویہہ رہیا۔ اڑ گئے کھڈاری، اڑ گئے، اڑ گئے، اڑ گئے، لے گیا سٹینڈ، لاتا لاک۔ او پوائنٹ کہندے جناب رانا عتیق صاحب آف سودھیا۔ جناب رانا عتیق صاحب جی، بہت زیادہ شکریہ تہاڈے پیار دا، تہاڈی محبت دا، تہاڈے مان دا۔ اور جی پہلے ہاف دی کھیڈ مکمل ہے جی، پہلے ہاف دی کھیڈ ہوئی مکمل۔ دوواں ٹیماں دے پوائنٹ، دوواں ٹیماں دا سکور کی ہے؟ ویرے پوائنٹ شیئر کرو، دوواں ٹیماں دا سکور کی ہے؟ اور چک نمبر 481 دی دھرتی تے اج کہندے علاقے دے منے پرمنے ٹاپ they kabaddi کلب کردے پئے پرفارم۔ کبڈی دی ہوندی پئی بلے بلے، کبڈی دی ہوندی پئی دھن دھن۔ لؤ جی کہندے چک نمبر 373، کرم سر نمبر کہندے 8، چک نمبر 203 رانا مجاہد کبڈی کلب استاد بھولے گجر نمبر کہندے 17۔ ایہہ تاڑیاں پنجابیو ٹکا کے مارو، 8 بمقابلہ 17۔ اتلے میچ واسطے ٹیماں گراؤنڈ چ، اتلے میچ واسطے ویرے، اتلے میچ واسطے برائے مہربانی دوویں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ چک نمبر 214 بگو گجر جی۔ جی کبڈی پائے گا منڈا فیر اک واری میدان دے وچ ایس ٹائم۔ آؤ صابر ببر شیر، سرور بھوری دا ویرا۔ آؤ پوائنٹ کہندے جی جاپھی دے کھاتے، پوائنٹ ہو گیا 373 کرم سر دے کھاتے، پوائنٹ کہندے بھائی شہباز دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر ایس ٹائم میدان دے وچ، بالکل تیار بر تیار، کرائے گا بلے بلے۔ چار خطرناک جاپھی، ماریا فیر ٹچ اور پوائنٹ ہو گیا جی کبڈر دے کھاتے۔ پوائنٹ کہندے ہاں ایس ٹائم حمزہ گجر جی، ہک بنج مار کے ٹچ، نمبر دا کر گیا وادھا۔ آ گیا سرور بھوری، پاکستان آرمی نال واسطہ۔ سرور بھوری ایس ٹائم میدان دے وچ، 203 دی دھرتی، رانا مجاہد کبڈی کلب ولوں منڈا کراؤندا پیا بلے بلے۔ چار خطرناک جاپھی، کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ آہ سرور بھوری، بھوری، بھوری۔ آہ پوائنٹ ہو گیا جی سرور بھوری دے کھاتے۔ ودھیا نمبر دا فیر وادھا، ودھیا پوائنٹ the فیر وادھا۔ ٹیم آئی گراؤنڈ دے وچ ایس ٹائم چک نمبر 214، استاد بگو گجر آ گیا۔ سب توں اگے اگے بگو گجر 14 والا آ گیا ایس ٹائم منڈا میدان دے وچ۔ سمی جٹ دھوڑاں پٹ آ گیا ایس ٹائم جی۔ چک نمبر 214 دی دھرتی ولوں منڈا میدان دے وچ استاد بگو گجر کرائے گا بلے بلے۔ تگڑا سسٹم ایس ٹائم کہندے میدان دی رونق جی۔ کبڈی پاؤن واسطے منڈا فیر ایس ٹائم استاد بھولے ولوں دانیال۔ چل پئی دانیال، چل پئی دانیال، دانیال۔ آہ جاپھی فیر اک واری چمڑ گیا خطرناک۔ دانیال، دانیال، دانیال کراؤندا پیا بلے بلے، دیکھنا پینا پوائنٹ کدھر جائے گا۔ دانیال، زور لگدا پیا۔ او پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر ہویا جی وادھا۔ نمبر ہو گیا جی جافلاں دے کھاتے، اک نمبر دا فیر ہویا اضافہ۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر ایس ٹائم میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ بھولا گجر کھڑ گیا وچکالے۔ آؤ صدقے، ریفری صاحب کہندے پئے نیں ٹیکنیکل طریقے دے نال۔ نمبر کہندے جی اک کبڈر دے کھاتے آ، پوائنٹ کہندے ریڈر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا فیر ایس ٹائم۔ بس تیری مرضی۔ آیو نا، چودھری دا 500 دے دا، ہن سانوں دے دے بابا، پہلاں نا بوتل پی لو۔ میں کہندا بھائی نہیں، 100 روپیہ دے، مہربانی تیری۔ کر۔ چل جا، جا۔ جناب، آ گیا منڈا فیر ایس ٹائم میدان دے وچ، بالکل در بر تیار کرائے گا۔ بلے بلے۔ چاچا، اک لو کرے دی۔ ہاں، ایہنوں سیٹ کرنا ماڑا چنگا۔ اک لو کرنی، آواز نہیں گھٹاؤنی ہن، مہربانی کریں۔ آ گیا منڈا فیر ایس ٹائم محمد وسیم، محمد وسیم آ گیا۔ آ جاپھی فیر ویریا، پر پوائنٹ ہو گیا جی محمد وسیم دے کھاتے۔ 1 پوائنٹ the فیر وادھا۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر ایس ٹائم۔ کہندے سچی تے سچی کبڈی ہوندی پئی آ۔ تیل بمب توں پرہیز، تیل بمب کہندا طور تے سمندری کبڈی کمیٹی نے کرتا بند۔ پر دوئے پاسے آ پوائنٹ کہندے ریڈر دے کھاتے، 1 نمبر دا فیر ہو گیا وادھا۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر ایس ٹائم۔ چار چار ریڈاں پاؤندا مار مار ہلے۔ پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پت ہے ماں دا تے لاڑا ہے پنجاب دا۔ اوئے پڑ وچ کیہڑا ہے جو بھار ایہدا جھلے؟ اوئے پڑ وچ کیہڑا ہے جو بھار ایہدا جھلے؟ جاپھی ایس ٹائم خطرناک کرا گیا، بلے بلے۔ 373 کرمسر دی دھرتی۔ پوائنٹ the کردا ہویا منڈا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر ایس ٹائم میدان دے وچ بالکل در بر تیار۔ سمندری کبڈی کمیٹی رول، سمندری کبڈی کمیٹی اصول نوں ایہہ اوہناں دے مطابق کبڈی کپ ہوندا پیا۔ کبڈی دی بلے بلے ہوندی پئی آ، کبڈی دی کہندے دھن دھن ہوندی پئی آ۔ استاد سلیم سیمی ایہہ جدوں وی کبڈی کپ جتھے وی ہووے، پلیوں تیل لا کے ایہہ سمندری کبڈی کمیٹی ممبران میچ تے پہنچدے نیں۔ ایہناں دی محبت دا بہت شکریہ، ایہناں دے پیار دا بہت شکریہ۔ لو جی، کہندے تہاڈے پنڈ دی ٹیم ایس ٹائم چک نمبر 481، ٹیم ہون جا رہی گراؤنڈ دی رونق، ٹیم بنے گی گراؤنڈ دی رونق۔ چک نمبر 481۔ صبح انشاءاللہ ملاقات صبح۔ ٹھیک ہے؟ ہاں۔ لو جی، ایہہ تاڑیاں پنجابی اک واری ٹکا کے مارو، تگڑا سیٹ میدان دے وچ آ گیا جی۔ استاد رانا آتی ایس ٹائم۔ لو جی، استاد طارق کبڈی کلب، چک نمبر 481، ایس ٹائم تگڑا سیٹ میدان دے وچ سب توں اگے آ گیا جی۔ ایس ٹائم عمر ببر شیر آ گیا، خالد گجر رشین ٹینک میدان دے وچ آ گیا جی، رانا بابر آ گیا جی، آتی مغل حافظ طہٰ آ گیا ایس ٹائم جی، شادا ٹائیگر آ گیا، رانا کامران کامی آ گیا جی، عمر کمانڈو، اور سب توں پچھے پچھے کہندے صاحب سہوترے دا، جابر کمبوہ دا ایہہ شیر ایس ٹائم لالا فہد کمبوہ۔ میدان دے وچ پوری ٹیم، چک نمبر 481، رانا آتی، تگڑا سیٹ میدان دے وچ، استاد طارق کبڈی کلب، چک نمبر 481۔ لگنا پتہ ہن کنے کنے ڈنڈ مارے تے کنے کنے بیٹھکاں، تے کیہڑا ہے جو کھاندا رہیا گھیو نال چوریاں، تے کیہدیاں پٹھاں تے اج مور پیلاں پاؤگا؟ کیہڑا ہے جو کڈھے اج سانھاں نوں وی گھوریاں؟ تے ودھیا کھڈاری دا خطاب کیہدی جھولی پیندا اے؟ آساں ہن ہون گیاں کس دیاں پوریاں، لگے گا پتہ کون جائے گا جت کے۔ چک نمبر 214، ٹیم گراؤنڈ دی رونق آ۔ دوویں ٹیماں میدان دے وچ، استاد وحید گجر شندا کہندے، شادا ٹائیگر وی کہندے گراؤنڈ دی رونق آ۔ دھرتی جی اوکاڑے دی کرے گا اپنی نمائندگی ایس ٹائم جی، چک نمبر 481 جی۔ آؤ صدقے، جاپھی ایس ٹائم کیہڑا بے رہیا۔ آ اڑ گئے گراڑی فیر صدقے، تاں پوائنٹ کہندے ہو گیا جی ریڈر دے کھاتے۔ 1 پوائنٹ the فیر ہویا وادھا، نمبر ہو گیا جی ریڈر دے کھاتے۔ سو ٹھاٹھاں ماردا ہویا بڈا کبڈی کلب رانا منیب اللہ جناب، اڈا ظفر چوک، رانا سپورٹس، رانا عرفان کنگ۔ دوئے پاسے منڈا فیر ایس ٹائم آ گیا جی، کدی سجے کدی کھبے، ماریا فیر ٹچ، جاپھی فیر بے رہیا، بے رہیا، رکھدا پیا دھوم تے، گاڈر ورگی بانہہ۔ صدقے، صدقے جنہاں پانیاں چ لوک لاؤندے تاریاں، اوہ پانی اسیں پیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ۔ ہوئے سر کڈھویں ہر ریکارڈ پیدا کیتے ہوئے آ۔ او جاپھی فیر ایس ٹائم کردا پیا کمالاں، کردا پیا چکے جام۔ رانا مجاہد کبڈی کلب، استاد بھولا گجر، پنڈ 203 پوائنٹ the منڈا کر گیا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ طارق تسیں آ گئے سی، ایہہ رہن دینے سی ویرے۔ آ گیا منڈا فیر اک واری میدان دے وچ۔ صدقے آ سرور بھوری پاکستان آرمی، سرور بھوری پاکستان آرمی۔ او ہو ہو ہو، صدقے زور دھکا، اڑ گئی گراڑی سلیم سیمی، اڑ گئی گراڑی۔ تاں پوائنٹ کہندے کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا سرور بھوری دے کھاتے۔ سو بھائی کاشی جٹ، چیک نمبر 214، ساڈی سمندری کبڈی کمیٹی چ انٹر ہویا۔ اسیں ویلکم کردے آں جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہیں کھیڈ بنے سواگت۔ سمندری کبڈی کمیٹی سول دا کہندے فین ہو گیا کاشی جٹ۔ سواگت آ گراؤنڈ آمد، ویلکم، جی آیاں نوں۔ کاشی جٹ کہندا سمندری کبڈی کمیٹی سول مینوں بڑے ودھیا لگے، بڑے پسند آئے آ اور بڑا دلچسپ ماحول آ۔ کاشی جٹ جی ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہیں کھیڈ بنے سواگت۔ ساڈی سمندری کبڈی کمیٹی جی دے وچ آیا، سمندری کبڈی کمیٹی دے وچ آؤن دا بہت بہت شکریہ اور ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ آ گیا منڈا فیر ایس ٹائم میدان دے وچ۔ آؤ صدقے، صدقے کرم سر دی دھرتی ولوں پنڈ چک نمبر 373 کراؤندا پیا منڈا بلے بلے۔ رانا شکیل کی کہندا پیا، نمبر کدھر جائے گا؟ آؤ صدقے، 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 پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے، 1 پوائنٹ the فیر ہویا وادھا۔ لو جی، میچ ہو گیا جی کمپلیٹ، میچ ہو گیا مکمل۔ تاں دوواں ٹیماں دا سکور کی آ؟ اور ویرے جیہڑے سمندری کبڈی کمیٹی ممبران نیں، سمندری کبڈی کمیٹی چیئرمین نیں، ایہہ سمندری کبڈی کمیٹی جیہڑی بنی آ نا، اوہناں نے کوئی تنخواہاں نہیں لائیاں ایہناں دیاں۔ ایہہ جتھے وی کبڈی کپ ہوندا، ایہناں دی محبت، ایہناں دا پیار آ۔ استاد وحیدہ گجر، استاد سلیم سیمی، استاد برہان لکھن، استاد آتی اور نال کہندے استاد زاہد جٹ، استاد غلام غوث اور کہندے استاد ندیم دیما ڈوگر اور نال نال کہندے استاد غلام غوث، بھائی مظہر ڈوگر۔ ویرے جتھے وی کبڈی کپ ہوندا، چاہے میرے پنڈ آ، چاہے کسے وی پنڈ آ، ایہہ پلیوں تیل لا کے اس کبڈی کپ تے پہنچدے نیں، اس کبڈی کپ نوں ودھیا کردے نیں، اس کبڈی کپ دے اصول آپ دیکھدے نیں، تیل بام گریس خود چیک کردے نیں اور ٹائم دی پابندی کردے نیں۔ اک واری جیہڑے ساڈے سمندری کبڈی کمیٹی ممبران نیں پنجابی، ایہناں واسطے تاڑیاں ٹکا کے مارو، اک واری محبت کریا جے۔ جیہڑا جیہڑا بندہ تاڑی نہ مارے، اک واری تاڑیاں پنجابی ٹکا کے مارو، محبت کرو، زندہ باد۔ ایہہ سمندری کبڈی کمیٹی ممبران زندہ باد۔ استاد سلیم سیمی جی، تہاڈی محبت، تہاڈا پیار، استاد برہان لکھن جی، بہت زیادہ شکریہ۔ تاں پوائنٹ ویرے سن لو جناب، چیک نمبر 373 کرم سر، نمبر کہندے آ جی 22 اور چیک نمبر 203، نمبر کہندے 25۔ تاڑیاں پنجابی اک واری ٹکا کے مارو، محبت کرے، زندہ باد۔ ایہہ تن نمبر کہندے استاد بھولے نے کر لیا میچ ون۔ اور ہون لگی ٹکر ایس ٹائم کہندے جی دو چوٹی دے کبڈی کلب، جیہڑے سمندری کبڈی کمیٹی دے جیہڑے برانڈ کلب نیں، دو ٹاپ دے چوٹی دے کبڈی کلب۔ چیک نمبر 481 استاد طارق کبڈی کلب رانا آتی بمقابلہ چیک نمبر 214 استاد بگو گجر کبڈی کلب۔ کبڈی دی ہون لگی بلے بلے۔ اور بھائی وسیم جٹ صاحب، بھائی طارق جٹ صاحب جی، بہت زیادہ شکریہ۔ 2000 روپیہ سپیشل طور تے میرے واسطے، ایہناں نال انعام آیا، محبت آئی۔ سو ایہناں دی محبت دا بہت شکریہ، ایہناں دے پیار دا بہت شکریہ۔ اور 13 تاریخ والے دن انشاءاللہ 13 ستمبر 2025، چک نمبر 217 استاد وحیدے گجر دے پنڈ وی کہندے بلے بلے ہوئے گی کبڈی دی۔ لو جی، ایہہ جیہڑے ساڈے سمندری کبڈی کمیٹی نیں ویرے، جدوں ساڈا اکٹھ ہویا سی نا، اوتھے میرا خیال کہندا کہ کوئی 25-26 ٹورنامنٹ منے سیگے کہ جیہڑے آپاں نا ایسے مہینے اور اگلے مہینے کرانے آ۔ اور ٹورنامنٹ ویرے ہوندے پئے نیں، گل سچی ہو رہی آ۔ استاد آتی نے ٹورنامنٹ منے سی 6-7 نوں، استاد برہان لکھن نے منیا سی، استاد گوسی نے منیا سی، اوہ وی ہو گیا، استاد برہان والا وی ہو گیا، استاد بگو گجر دے پنڈ وی ہو گیا۔ اور انشاءاللہ استاد کاشف جٹ دے پنڈ وی ہو جانا۔ اج چک نمبر 481 وی ٹورنامنٹ ہو گیا اور انشاءاللہ جی انشاءاللہ چک نمبر 214 وچ وی انشاءاللہ کبڈی کپ ہوئے گا، کاشف جٹ دی چھتر چھاں وی۔ اور انشاءاللہ کہندے چک نمبر 213 میاں مست کبڈی کلب ولوں کلوز فائٹر ساجد نثار، ساجد گجر چھتر چھاں وی، بابر گجر چھتر چھاں وی، 10 ستمبر 2025 اوتھے ودھیا کبڈی کپ ہوئے گا۔ اور فیر 13 ستمبر 2025 استاد ویدے گجر اوہدے پنڈ کبڈی کپ ہوئے گا۔ صاحب گجر ہونی اور نکا گجر میرا ویرا، استاد ویدا گجر جیہڑے کبڈی کپ کروا رہے نیں۔ سمندری کبڈی کمیٹی رول دے مطابق، سمندری کبڈی کمیٹی اصول دے مطابق کبڈی کپ ہون گے، زندہ باد۔ ایہہ سمندری کبڈی کمیٹی نے ویرے جیہڑا اعلان کیتے سی نا، اوہ حق ہوندے آ، سچ ہوندے آ۔ سو آ گیا۔ لو جی پہلی ریڈ، پہلی ریڈ ایس ٹائم استاد بگو گجر کبڈی کلب، چک نمبر 214 ولوں منڈا کرائے گا بلے بلے۔ آہ دیکھ اک واری فیر، آہ بیریائی پنڈ چک نمبر 481 دی دھرتی ولوں ایس ٹائم استاد طارق کبڈی کلب ماریا دھکا، پوائنٹ ہو گیا جاف لین دے کھاتے۔ تاڑیاں ویرے آؤندے کر یار۔ پوائنٹ ہو گیا جی جافی دے کھاتے، 1 نمبر دا فیر ہویا وادھا۔ اور رانا عمر نوں ہر کبڈی دے انعام۔ استاد بگو، اک فالتو منڈا مینوں بھیج دے، جیہنوں مرضی بھیج دے جی۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر اک واری خالد گجر۔ چل پئی آ گیا خالد گجر، ایہنوں کہندے آ رشین ٹینک۔ اے خالد گجر، پر جافی خطرناک اک واری فیر ویریا، ویریا، پر پوائنٹ کہندے جی خالد گجر، رشین ٹینک دے کھاتے 1 پوائنٹ the فیر وادھا۔ اور چک نمبر 224 گبر پالا ٹیم ساڈی کمیٹی وچ آئی اے، ویلکم جی آیاں نوں۔ استاد کاشی جٹ جی ساڈی کمیٹی وچ آئے نیں، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ آ گیا فیر ایس ٹائم، چل پئی چھانا جٹ، 214 دی دھرتی ولوں، بگو گجر کبڈی کلب ولوں چھانا جٹ کرائے گا بلے بلے۔ چھانا جٹ، 2، 2 چھڈو، ریفری صاحب کہندے نیں نمبر کہندے جی ریڈر دے کھاتے۔ لو جی، انشاءاللہ، انشاءاللہ 8 اور 9 ستمبر، پرسوں تے چوتھ، چک نمبر 214 گابے کھدر والا، استاد کاشی جٹ دے پنڈ، انشاءاللہ عظیم الشان جاوید جٹ میموریل کبڈی ٹورنامنٹ۔ ایہہ ٹورنامنٹ وی کہندے سمندری کبڈی کمیٹی دے مطابق کھیڈیا جائے گا انشاءاللہ، انشاءاللہ 8-9 ستمبر 2025۔ اور پوائنٹ ہو گیا جی لالے آفاق مو دے کھاتے، صدقے، پوائنٹ ہو گیا لالے آفاق مو دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا۔ آئے فیر بگو گجر، چک نمبر 214 لو، استاد بگو گجر۔ سو اتلے میچ واسطے چک نمبر 208 صوفی سکھاوت کبڈی کلب تاں برہان لکھن کبڈی کلب، چک نمبر 469 اتلے میچ واسطے برائے مہربانی ٹیماں کٹاں کرو۔ آئے فیر شادا ٹائیگر، شادا ٹائیگر آ گیا، شادا ٹائیگر، ایہنوں کیہنے ڈکنا؟ ایہہ آ شیر پنجابی، جھومدا پیلاں پاؤندا آوے جیویں مست شرابی۔ جیہنے ایہدا دھکا سہنا، پیراں تے نہیں رہنا۔ اوئے وڈے وڈے من گئے، اوکھا ٹائیگر نال کھہنا۔ استاد ویدے گجر دا ایہہ کہندے چہیتا، نمبر دا کردا ہویا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ استاد کاشی جٹ سمندری کبڈی کمیٹی دے وچ آئے نیں، اسیں دل دیاں اتھاہ کریندے خوش آمدید کہنے آں، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ استاد کاشی جٹ دھوڑاں پٹ۔ آؤ جافی فیر اک واری، صدقے۔ ایس ٹائم بیریا ارگی گراڑی اور چھانا ببر شیر، تاں پوائنٹ ہو گیا جی۔ جناب استاد سیف جٹ، چک نمبر 469، ہیڈ کوچ جناب، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ استاد سیف جٹ جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ چک نمبر 469، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، ہیڈ کوچ۔ لو جی، رانا عمر کمانڈو، عمر کمانڈو، فیر تین سٹاپ کرنے آ، روپیہ 10,000 تیرے بھرا ولوں۔ عمر کمانڈو سٹاپ کر۔ ڈاکٹر بلال صاحب، رانے نعمان نومی ولوں روپیہ دے گا 10,000۔ اور ساڈے مکھ مہمان، ساڈی پرے دے پردھان، ساڈی گراؤنڈ دی بندے پئے رونق، ساڈی سٹیج دی بندے پئے رفتار تے زینت۔ جناب، آؤ دیکھ، صدقے، صدقے، او ہو، پوائنٹ ہو گیا فیر کبڈی دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہویا وادھا۔ جناب رانا صابر صاحب چیئرمین، جناب ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ رانا تنویر صاحب، جناب ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ رانا ڈیپو صاحب USA، جناب ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ کھلیاں باہاں کھیڈ میدان سواگت ہے۔ رانا صابر چیئرمین صاحب، جناب رانا تنویر صاحب، رانا ڈیپو USA، welcome جی آیاں نوں، ست بسم اللہ۔ کھلیاں باہاں کھیڈ میدان سواگت ہے۔ آہ دیکھ فیر خالد گجر، آہ دیکھ جلال آباد والا، پر پوائنٹ کہندے ہو گیا جی ایس ٹائم خالد گجر رشین ٹینک دے کھاتے، ودھیا نمبر دا وادھا۔ پوائنٹ کہندے ہو گیا کبڈر دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر ایس ٹائم میدان دے وچ بالکل تیار بر تیار۔ کرائے گا بلے بلے۔ چل بئی صابی جٹ، صابی جٹ آ گیا 214 دی دھرتی ولوں، ماریا فیر پریس۔ صابی جٹ، صابی جٹ، جٹ۔ عمر کمانڈو تاں صابی جٹ، عمر کمانڈو تاں صابی جٹ، عمر کمانڈو۔ آہ پوائنٹ ہو گیا جی صابی جٹ دا۔ جناب رانا صابر صاحب چیئرمین، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ جناب رانا تنویر صاحب، رانا ڈیپو USA، welcome جی آیاں نوں، ست بسم اللہ۔ کھلیاں باہاں کھیڈ میدان سواگت ساڈے مکھ مہمان، ساڈی پریس دے پردھان۔ آئے فیر شادا ٹائیگر، شادا ٹائیگر آ گیا فیر۔ آہ سمی جٹ ویریا، جٹ، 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 پر پوائنٹ ہو گیا جی استاد وحید گجر دے شیر دا۔ پوائنٹ کہندے استاد طارق کبڈی کلب 481 دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر ایس ٹائم میدان دے وچ، بالکل تیار بر تیار، کرائے گا بلے بلے۔ چار جاپھی، اک توں اک زہریلا، اک توں اک وڈھ کھانا۔ کیہڑا منڈا دھن دھن کرائے گا، کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ آہ دیکھ اک واری فیر۔ اور رانا کامران راجپوت تاں چھانا جٹ، چھانا جٹ تاں راجپوت۔ اور پوائنٹ ہو گیا جی رانے چھانے دے کھاتے۔ رانے چھانے نے کیتا اک نمبر دا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا فیر منڈا میدان دے وچ۔ چل بئی رانا بابر، رانا محمد بابر پائے گا کبڈی، راجپوتاں دا پت، دھرتی 481 دی۔ آ گیا منڈا، استاد طارق کبڈی کلب نال واسطہ، رانے آتے کو کردا منڈا ٹریننگاں۔ ماریا سمی دی ہک وچ ٹچ، صدقے رانا محمد بابر، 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 بابر۔ پوائنٹ ہو گیا جی رانے محمد بابر دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ عمر کمانڈو دا ویرا سٹیج تک رابطہ کرے ویرے۔ عمر کمانڈو دا بائی جتھے وی آ ویرے، سٹیج تک رابطہ کرے۔ آ گیا فیر ایس ٹائم منڈا فیر میدان دے وچ، بالکل تیار بر تیار۔ چل پئی صابی جٹ، صابی جٹ دھوراں پٹ آ گیا 214 لو۔ آ ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی صابی جٹ دے کھاتے، اک پوائنٹ the فیر ہویا وادھا۔ جناب رانا صابر چیئرمین صاحب، جناب رانا تنویر صاحب، رانا ڈیپو USA، جناب ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور رانا عمر، رانے عمر دی ہر کبڈی تے کھلے انعامات۔ ادھر آ راجپوتا، سٹیج تے آ، ادھر آ میرے کول آ، تیرے واسطے انعام جائے گا، محبت جائے گی، مان جائے گا۔ آ گیا منڈا فیر اک واری میدان دے وچ، دھرتی 214 دی۔ چل پئی ملکا پا کبڈی، بھالو ملک، بھالو ملک۔ آ لگئی حافظ طلحہ، حافظ طلحہ تاں بھالو ملک، بھالو ملک تاں حافظ طلحہ۔ آ تاڑیاں دیو 81 والیو، آ پنڈ دا منڈا فیر گیا۔ آ صدقے پوائنٹ ہو گیا حافظ طلحہ دا۔ نکا بھرا کوڈی گیردا، وڈا ویرا جپھے ماردا۔ ادھر آ فیر حافظ، ادھر آ، تیرے واسطے انعام جائے گا، مان جائے گی، محبت جائے گی۔ آ گیا شادا ٹائیگر، بھیتے گجر دا شیر۔ چک نمبر 481، استاد طارق کبڈی کلب دی نمائندگی۔ سمی جٹ نوں حملہ، سمی جٹ تے کیتا حملہ۔ آؤ صدقے پوائنٹ ہو گیا فیر ایس ٹائم جی کبڈر دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر ہو گیا وادھا، نمبر جوڑ گیا منڈا اپنے کبڈی کلب دے کھاتے۔ جناب رانا صابر صاحب چیئرمین، رانا تنویر صاحب، جناب رانا ڈیپو صاحب جی، بہت بہت شکریہ USA توں۔ رانا ذوالفقار صاحب، بہت بہت شکریہ۔ رانا محمد اخلاق، جناب حاجی اخلاق صاحب جی، بہت بہت شکریہ تہاڈے مان دا، تہاڈے پیار دا، تہاڈی سیوا دا۔ آ لگا فیر رانا کامران، رانا کامران، رانا کامران، رانا کامران راجپوت ویریا، صابی جٹ، راجپوت، رانا کامران دا صابی جٹ، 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 جٹ تے راجپوت۔ اس پوائنٹ واسطے تاڑی ضرور ماراں گے۔ او پوائنٹ ایہہ جاپھی دا، او پوائنٹ ہو گیا 481 دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر وادھا۔ رانا سیف الملوک صاحب، جناب رانا ارشد صاحب، رانا ثاقب صاحب، ساڈے مکھ مہمان، ساڈی پریس دے پردھان، ساڈے اج دے لاڑے، ساڈے چیف گیسٹ، پورا چس لیندے پئے کبڈی دا۔ ماریا فیر ایس ٹائم ٹچ، صدقے جاپھی فیر ایس ٹائم ویردا، اڑ گئی گراڑی، کدی سجے کدی کھبے، طلال جٹ، دھوڑاں پٹ، جٹ، جٹ، جٹ۔ آیا طلال جٹ۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر ایس ٹائم میدان دے وچ بالکل تیار بر تیار کرائے گا۔ بلے بلے، آ گیا چھانا جٹ، دھوڑاں پٹ۔ جٹ آ گیا فیر، جٹ روڈ نال لگدی زمین ورگا، سوہنے دے پاسے ورگا جٹ، سوہنا سنکھا جٹ۔ ماریا فیر ٹچ آ جٹ، جٹ چھانا جٹ۔ تاں جاپھی دیاں ٹیکنیکاں، ایہہ ٹرائیاں آ صدقے۔ منڈا بلے بلے کراؤندا پیا ایس ٹائم۔ استاد وحیدے دا چھنڈا جی، ایہہ اسد گجر ببر شیر کرا گیا فیر بلے بلے۔ چک نمبر 297 دی دھرتی دا آ گیا فیر ایس ٹائم منڈا فیر جی۔ چل بھئی رانا عمر، پا کبڈی۔ رانا عمر میدان دے وچ آ گیا۔ ایدھر آ ویرے فیر گجرا، ایدھر آ سٹیج تے، تیرے واسطے انعام جائے گا۔ اسد ببر شیر، ایدھر آ سٹیج تے، تیرے ولوں، تیرے واسطے ایہہ نکے ویر ولوں کھلے انعامات نیں، انعاماں دیاں برساتاں۔ نکا گجر، آؤ صدقے، پوائنٹ ہو گیا فیر کبڈر دے کھاتے۔ نکے گجر ولوں تیرے واسطے انعام گیا، محبت گئی، مان گیا۔ ایدھر آ فیر عمر، ایدھر آ فیر سٹیج تے آ۔ جناب رانا سنیپ صاحب جی، بہت زیادہ شکریہ تہاڈے پیار دا، تہاڈی محبت دا، تہاڈے مان دا۔ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں، کھیڈ میلے سواگت۔ آ گیا، ایہہ کون آ گیا؟ ایہہ 14 والا بگو گجر۔ دو، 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 چھڈو، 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 چھڈو۔ ایہہ سوہرے آ، ایہہ سوہرے آ، پیکا نہیں۔ اوئے کلے کلے آؤ، بگو گجر کہندا پورے ٹبر دا ٹھیکا نہیں۔ ہو پوائنٹ ہو گیا بگو گجر دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا، 1 پوائنٹ the فیر کیتا بگو گجر نے وادھا۔ آ گیا شاہدا ٹائیگر۔ چل بھئی شاہدا ٹائیگر میدان دے وچ بالکل تیار بر تیار۔ رانا صابر چیئرمین صاحب، رانا تنویر صاحب، رانا ڈیپو USA، Rana سنیپ صاحب جی، بہت زیادہ شکریہ۔ ماریا شاہدے ٹائیگر نے پریس اور پوائنٹ ہو گیا شاہدے ٹائیگر دے کھاتے، 1 نمبر دا فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ ایس ٹائم ساپی جٹ، پنڈ 214، استاد بگو گجر۔ مارے فیر ٹچ ایس ٹائم ساپی جٹ دا رانا کامران، ساپی جٹ تے راجپوت، ٹکر سرے دی، جوڑ برابر دا اور پوائنٹ ہو گیا جی ساپی جٹ دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا۔ جناب عمر کمانڈو ویرے، سٹاپ کر عمر کمانڈو، تن سٹاپ کر لا۔ روپیہ 10,000 ڈاکٹر بلال صاحب اور رانا نعمان نومی ولوں روپیہ جائے گا 10,000 اگر عمر کمانڈو کرے سٹاپ تن۔ پر دوئے پاسے او پوائنٹ ہو گیا فیر ایس ٹائم ریڈر دے کھاتے، 1 نمبر دا فیر ہو گیا جی اضافہ۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم استاد طارق کبڈی کلب چک نمبر 481 دے کھاتے۔ آ گیا فیر چھانا جٹ، دھوڑاں پٹ میدان دے وچ۔ چل بھئی جٹا، پا کبڈی۔ چھانا جٹ ویر ویر پاؤندا پیا کبڈی، صفراں تے بولدی جوانی جٹ دی، ایویں تاں نئیں دنیا دیوانی جٹ دی، اڑب سبھا ہے نشانی جٹ دی، ایویں تاں نئیں دنیا دیوانی جٹ دی۔ چھانا جٹ اور پوائنٹ ہو گیا جی چھانے جٹ دے کھاتے، ودھیا نمبر دا فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے راجپوت فیر آ گیا۔ رانا عمر میدان دے وچ نکر نوں ٹنگدا، کدی سجے کدی کھبے، کرائے گا بلے بلے۔ کہ چڑھدی نئیں گڈی، چڑھاؤنی پیندی آ، ٹکدی نئیں دنیا، ٹکاؤنی پیندی آ، بلے بلے ہوندی نئیں، کراؤنی پیندی آ، ہو بلے بلے ہوندی نئیں، کراؤنی پیندی آ۔ آ گیا فیر، ایدھر آ فیر عمر۔ تیرے واسطے کھلے انعامات نیں ایس ویر ولوں۔ ایہہ محمد حسنین میرا ویر آ، ایہہ تیرے ویرے ولوں تیرے واسطے کھلے انعامات، انعامات دی برساتاں۔ بگو گجر فیر آ گیا۔ آئے ہائے، آئے ہوئے، آ تن سٹاپ تے روپیہ 10,000۔ عمر کمانڈو وڈا بھائی پھڑ گیا۔ تاڑیاں میرے مارو عمر کمانڈو واسطے سارے رل کے کری۔ پوائنٹ ہو گیا جی عمر کمانڈو دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر وادھا۔ عمر کمانڈو، 10,000 روپیہ ویرے، دو سٹاپ باقی تیرے۔ آ گیا فیر ایس time Russian tank, Russian tank خالد گجر۔ چل بھئی گجرا، پا کبڈی۔ رشین ٹینک خالد گجر پائے گا کبڈی۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ آ لگا ای چک نمبر 216، جلال آباد دی دھرتی۔ آؤ پوائنٹ عتیق برک دا شیر، تاں پوائنٹ کہندے خالد گجر دا۔ خالد گجر نے کیتا 1 نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ جناب رانا صابر صاحب چیئرمین، رانا تنویر صاحب، رانا ڈیپو صاحب USA، رانا سنیپ صاحب جی، بہت زیادہ شکریہ۔ رانا ذوالفقار صاحب جی، بہت بہت شکریہ۔ اور نال نال رانا حاجی جناب اخلاق صاحب جی، بہت بہت زیادہ شکریہ۔ پر دوئے پاسے آ جٹ، پوائنٹ ہو گیا چھانے جٹ دا۔ اک پوائنٹ the پھر کردا اے منڈا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ سو پہلے ہاف دی کھیڈ ہوئی مکمل، دوواں ٹیماں دے پوائنٹ اور دوواں ٹیماں دے سکور شیئر کرو۔ جناب حاجی رانا اخلاق آف سودھیا، رانا ذوالفقار صاحب جی اور محمد حسین جی، رانا اکرم جی، بہت بہت زیادہ شکریہ تہاڈے پیار دا۔ بھائی رانا سیف الملوک صاحب، رانا ارشد صاحب، رانا ثاقب صاحب، رانا تنویر صاحب، میاں عامر صاحب، رانا غفران صاحب جی، بہت بہت زیادہ شکریہ تہاڈے مان دا، تہاڈے پیار دا۔ سو لو جی، چیک نمبر 214، نمبر کہندے 11 اور چیک نمبر 481، نمبر کہندے 22۔ ایہہ تاڑیاں پنجابیو ٹکا کے مارو اک واری یار پنڈ واسطے۔ اللہ جاندا پنڈ جتدا پیا، تاڑیاں تے مار دیو۔ استاد سلیم، کہ گل منہ تے کرن جوگے نہیں، رہندے اندروں اندر ای سڑدے نیں۔ اسیں کہنے آں متھے کی لگنا، تے اوہ سمجھدے نیں خرے ڈردے نیں۔ تے ویکھ چڑھائی ساڈی، اوہ جردے نہیں، رہندے اندروں اندر ای مردے نیں۔ دسو چاہ دی پیالی تے وکن والے ہن سانوں گلاں کردے نیں۔ دسو چاہ دی پیالی تے وکن والے ہن سانوں گلاں کردے نیں۔ اور ریاض سندھی جتھے وی آ ویرے سٹیج تے آ جے۔ ریاض سندھی ویرے جتھے وی آ، برائے مہربانی سٹیج تے آ جے۔ نکے گجر، صاحب گجر جڑ گیا لائیو لگدا مینوں۔ صاحب گجر، اک توں تے دوجا تیریاں اکھاں۔ صاحب گجر تے میریاں اکھاں، اونج تے ہور بتھیریاں اکھاں، پر سب توں سوہنیاں گجرا تیریاں اکھاں۔ صاحب گجر ویر میرا، مالک رکھے سلامت۔ لو جی، پہلے ہاف دی کھیڈ توں بعد ٹیم جناب ساڈے مکھ مہمان، ساڈی بھرت دے پردھان جناب، ایس ٹائم ساڈے مکھ مہمان، ساڈی پریا دے پردھان، ساڈے اج دے لاڑے اور بھائی سیف الملوک صاحب، رانا ارشد صاحب، جناب رانا ثاقب صاحب جی، یادگاری لمحات، یادگاری ملاقات جناب یقینی بناندے ہویاں ساڈی سٹیج دی بنی رونق۔ جناب رانا سیف الملوک صاحب، جناب رانا ارشد صاحب، رانا ثاقب صاحب جی، بہت بہت شکریہ۔ رانا ظفر صاحب جی، بہت بہت شکریہ۔ رانا سرور صاحب، رانا ظفر صاحب، رانا ارشد صاحب، رانا سیف الملوک صاحب، ساڈے مکھ مہمان، ساڈی پریا دے پردھان، یادگاری لمحات اور یادگاری ملاقات زندہ باد۔ رانا سرور صاحب جی، بہت بہت زیادہ شکریہ۔ جناب، ساڈے اج دے مکھ مہمان، ساڈی پریا دے پردھان، ساڈے اج دے لاڑے، چیف گیسٹ۔ جناب رانا سیف الملوک صاحب، رانا ارشد صاحب، رانا سرور صاحب، رانا ثاقب صاحب اور رانا ظفر صاحب جی، بہت بہت سارا شکریہ تہاڈے پیار دا، تہاڈی مان دا، تہاڈی سیوا دا۔ جناب ساڈے مکھ مہمان، ساڈی پریا دے پردھان۔ ویرے میں اگے وی اعلان کیتا، جیہڑے پیسے آ نا وسیم، جیہڑے پیسے آ نا طارق، جیہڑے پیسے آ نا کماؤنے ہر کوئی جاندا، لیکن خرچ کرنے کوئی کوئی جاندا، بندے دا بھائی ہوندا اے خرچ کرن والا۔ ایہہ طارق جٹ ساڈا سوہنا سنکھا جٹ، نال سی جی وسیم ببر شیر جی، ایہہ وڈے ویرے میرے، مالک ایہناں نوں سلامت رکھے، چڑھدی کلا چ رکھے۔ لو جی، ایہہ یادگاری لمحات دے نال یادگاری ملاقاتاں، یادگاری ہینڈ شیپ۔ میرے مکھ مہمان، میری پریا دے پردھان، کیمرہ والیو، ایہہ تہاڈے واسطے، تہاڈا نام پہنچنا انشاءاللہ۔ اور پنجاب کبڈی ٹی وی، اپنا 4U news اور کبڈی دا سلطان، ایہہ تہاڈے واسطے ویرے، تہاڈا نام آئے نا پئی، اوہ میرے مہماناں نال انشاءاللہ۔ نکیا، لو you ہو گیا تیرے نال۔ اور آصف sound system, stage the back side رابطہ کرے، آصف ساؤنڈ سسٹم۔ میرے مکھ مہمان، میری پریا دے پردھان، میرے لاڑے، جناباں نوں فیر اک واری ڈھیراں انعام نیں۔ جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت بہت شکریہ۔ جناب بھائی سیف الملوک صاحب ولوں فیر اچیچا طور تے 1000 روپیہ انعام پہنچیا، محبت پہنچی۔ جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت شکریہ۔ بھائی سیف الملوک صاحب جی، بہت بہت سارا شکریہ تہاڈے پیار دا، تہاڈی مان دا، تہاڈی سیوا دا۔ ایہہ 2000 روپیہ سپیشل طور تے۔ عمر کتھے اے؟ عمر کمانڈو، دوویں ویرے سٹیج تے آ جاؤ۔ عمر کمانڈر دے دوویں ویرے، ویرے سٹیج تے آ جاؤ۔ بھائی سیف الملوک صاحب جی، بہت بہت شکریہ تہاڈے پیار دا، تہاڈی مان دا۔ میں اگے وی گل کہندا، جیہڑے پیسے نا ویرے، ایہہ کماؤنے ہر کوئی جاندا، لیکن خرچ کرنے کوئی کوئی جاندا۔ مالک تہانوں سلامت رکھے، چڑھدی کلا چ رکھے۔ اور پوائنٹ فیر ہو گیا جی ریڈر دے کھاتے۔ زاہد جٹ ویر میرا، ٹیکنیکل آفیشل، اوہدا فیصلہ، نمبر کہندے کبڈر دے کھاتے، پوائنٹ کہندے ریڈر دے کھاتے۔ آہ دیکھ سوہنی پگ بنھی رانے اکرام نے۔ رانا اکرام بہت زیادہ خوبصورت اے، زندہ باد۔ آ گیا فیر شادا ٹائیگر، دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ۔ آ شادا ٹائیگر، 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 ٹائیگر ماریا ای ٹچ۔ آ سمی جٹ، سمی جٹ تاں ٹائیگر، شادا ٹائیگر تاں سمی جٹ۔ آؤ صدقے، منڈا کراؤندا پیا فیر بلے بلے، صدقے، صدقے سمی جٹ، سمی جٹ۔ اور پوائنٹ ہو گیا جی ایس ٹائم جافلاں دے کھاتے، ودھیا نمبر دا فیر وادھا۔ اور علی بھائی ولوں سپیشل طور تے فیر اک 500 دا انعام میرے واسطے پہنچیا، محبت پہنچی۔ علی بھائی جی، بہت سارا شکریہ تہاڈے پیار دا، تہاڈی مان دا، تہاڈی سیوا دا، بہت بہت سارا شکریہ علی ویر جی، لو you. آ گیا منڈا فیر ایس ٹائم اک واری فیر میدان دے وچ، عمر کمانڈو۔ روپیہ ویرے 10,000 آ کمانڈو، روپیہ 10,000، روپیہ 10,000، پر دیکھنا پینا۔ اے حافظ طلحہ، اے طلحہ، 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 طلحہ۔ تاں پوائنٹ حافظ طلحہ دا۔ او پنڈ والیو، تاڑیاں مارو یار، پنڈ دا پتر آ، تاڑیاں اوہدے کری۔ پوائنٹ ہو گیا حافظ طلحہ دے کھاتے۔ استاد صابر، استاد صابر جی، I miss you. S time جی اپنی یونٹ بیٹھ کے لائیو چس لیندے پئے نیں۔ صوفی سخاوت کبڈی کلب، فوجی نذیر صاحب جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ مولوی نذیر صاحب، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ تگڑا سیٹ میدان دے وچ ایس ٹائم، چک نمبر 208، صوفی سخاوت کبڈی کلب گراؤنڈ دی رونق۔ آ گیا علی جوڑا، آ گیا ایس ٹائم جی سہیلا جٹ دھوڑا پٹ، آ گیا ایس ٹائم جی منڈا میدان دے وچ مدثر ورک۔ آ گئے استاد برہان لکھن دا شیر۔ ایہہ وی کہندے تگڑا سیٹ میدان دے وچ پچھے اتریا۔ چک نمبر 469، استاد برہان لکھن۔ تگڑا سیٹ میدان دے وچ آ۔ ویکھ تے سہی پت پنجاب دے، جیویں سجرے پھل گلاب دے، ایویں پھرن وچ میدان دے ہاتھی پھرن نواب دے۔ ویرے، جیہڑی ٹیم گراؤنڈ چ آئی نا ہن 69 دی، ایہہ سیزن the best team آ، سیزن وچ فرسٹ آئی آ پوری۔ پہلا انعام ملیا سیزن کھیڈن تے۔ ایس ٹائم چک نمبر 469، استاد برہان لکھن۔ آ گیا باسط ببر شیر، آ گیا ایس ٹائم تگڑا سیٹ میدان دے وچ، آ گیا ہاشم چھندا۔ ایس ٹائم جی پالا ببر شیر، ایس ٹائم جی گولی ببر شیر۔ چک نمبر 469 دا تگڑا سیٹ میدان دے وچ، کاشی ببر شیر۔ اور ابرار لکھن ویر نہیں پہنچیا۔ اور استاد محترم انٹرنیشنل کبڈی امپائر جناب استاد اکرم صاحب جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھیہڑے میرے سواگت۔ میری گراؤنڈ دی رونق بنے نیں، میری گراؤنڈ دی زینت بنے رفتہ رفتہ۔ ایہناں دی محبت دا بہت شکریہ، ایہناں دے پیار دا بہت بہت شکریہ۔ استاد رانا اکرام صاحب، انٹرنیشنل کبڈی امپائر، میری گراؤنڈ دی زینت، رانا اکرام صاحب جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھیہڑے میرے سواگت جی۔ کبڈی پاؤن واسطے فیر ایس ٹائم منڈا میدان دے وچ کرائے گا بلے بلے۔ چار خطرناک جاپھی، اک توں اک زہریلا، اک توں اک وڈھ کھانا۔ چل بھئی راجپوت، رانا بابر، آہ دیکھ سمی جٹ ویریا، جٹ تاں راجپوت، رانا بابر تاں سمی جٹ۔ پوائنٹ ہو گیا جی سمی جٹ دے کھاتے، ودھیا نمبر دا فیر وادھا۔ آ گیا فیر ایس ٹائم منڈا میدان دے وچ بالکل تر بر تیار، کرائے گا بلے بلے۔ آ لگا ای فیر کمانڈو، اور روپیہ 10,000 تے سٹاپ دوجا۔ گڈ پھڑ لیا، کہندا گڈ تیرا پھڑ لیا سجنا، او چھڈاؤن لئی وکیل کر لا۔ تن پورے ہو گئے، دو تن ہو گئے۔ ہاں جی، آ جا فیر عمر کمانڈو۔ آ جا، گھر دے پیسے گھر چ نیں، مینوں پتا۔ آ جا، آ جا، آ جا، آ جا، لے کے دیواں۔ کتھے گئے ویرے؟ ہاں جی، 10,000 روپیہ ویرے، عمر کمانڈو دے جیہڑے تن سٹاپ دے پیسے لگے سی نا، جینوئن پیسے ویرے، حقیقت والے پیسے، جھوٹھ کوئی نہیں۔ ایدھر آ عمر کمانڈو، پیسے لے لے ببر شیر آ کے اپنے۔ اور پوائنٹ ہو گیا جی فیر جافیاں دے کھاتے، اک نمبر دا فیر ہویا وادھا۔ نمبر کہندے جاپھی دے کھاتے۔ کبڈی پاؤن والا صابی جٹ دھوڑا پٹ۔ چل بھئی آ گیا صابی جٹ، صابی جٹ میدان دے وچ۔ چل بھئی جٹا، جیٹھ ہار the but کی ہوندا، توں کی جانے جٹ کی ہوندا۔ اوئے جیٹھ ہار دا، او وٹ کی ہوندا، اڑیے توں کی جانے جٹ کی ہوندا۔ صابی جٹ، دھوڑاں پٹ، کدی سجے کدی کھبے۔ پوائنٹ ہو گیا جی صابی جٹ دا، نمبر دا کر گیا وادھا۔ لڑائی کرام صاحب جی، بہت زیادہ شکریہ، ویلکم جی آیاں نوں۔ انٹرنیشنل کبڈی امپائر، میری گراؤنڈ دی زینت، ویلکم جی آیاں نوں۔ ست بسم اللہ بخیر راغلے۔ آہ دیکھ شاہدا ٹائیگر کھیڈ کھیڈ کے ہسدا، نالے لڈیاں پاؤندا، وی ڈگ جدی پگ دا کردا منڈا شملہ اچا۔ پوائنٹ کہندے شاہدے ٹائیگر دے کھاتے۔ چل پئی آ گیا فیر چھانا جٹ۔ چھانا جٹ میدان دے وچ بالکل تیار بر تیار۔ کرائے گا منڈا بلے بلے۔ چھانا جٹ۔ آؤ جاپھی فیر اک واری، اک واری فیر کردا ٹرائیاں، ٹیکنیکاں۔ اسد ببر شیر، استاد ویتا گجر، پنڈ 217۔ پر پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ اک نمبر دا فیر ہو گیا وادھا، نمبر ہو گیا جی ایس ٹائم ریڈر دے کھاتے۔ آ گیا فیر ایس ٹائم، چل پئی راجپوت رانا بابر۔ رانا بابر رانے آتی دا چھوٹا ویرا، کرائے گا منڈا بلے بلے اور پوائنٹ ہو گیا جی رانے آتی دے ویرے دے کھاتے۔ رانا شکیل صاحب کی کہندے پئے نیں؟ ہاں جی راجپوت جی، استاد جی پوائنٹ کیہدا وا؟ استاد جی پوائنٹ کیہدا وا؟ ہاں جی، ریڈر دے کھاتے آ جی پوائنٹ۔ پوائنٹ کہندے رانے بابر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی استاد طارق کبڈی کلب 481 دے کھاتے۔ نمبر کہندے استاد آتی دی ہک تے۔ آ لگا جی فیر کمانڈو، کمانڈو تاں پوائنٹ ہو گیا جی صابی جٹ دے کھاتے۔ اک پوائنٹ the فیر ہو گیا وادھا، نمبر ہو گیا جی صابی جٹ دے کھاتے۔ آئے فیر منڈا میدان دے وچ بالکل تیار بر تیار۔ چل پئی عمر سوہنیا پا کبڈی، عمر دی کبڈی۔ چل پئی آ گیا عمر ببر شیر۔ آ صدقے، صدقے مارے فیر ٹچ۔ عمر ببر شیر کدی سجے کدی کھبے، تاں پوائنٹ ہو گیا عمر دے کھاتے۔ ایدھر آ عمر، عمر ایدھر آ، تیرے واسطے انعام جائے گا ببر شیرا۔ اوہ سامنے اوہ جیہڑا بھائی بیٹھے نا، اوہ سامنے دیکھ، اوہ جیہنے ہلکی ہلکی داڑھی رکھی آ، اوہ کوئی میرے ول آؤندے، میں تے آپ لے لینا، چلو اوتھے۔ آ گیا فیر ایس ٹائم منڈا میدان دے وچ، بالکل تیار بر تیار، ماریا ٹچ اور فیر دو۔ ایہہ نہ گلی نہ ڈنڈا، کھیڈاں وچوں کھیڈ کبڈی، بندہ کلے نوں کلا۔ کھیڈاں وچوں کھیڈ کبڈی، بندہ کلے نوں کلا۔ رانا شکیل میرا ویرا اور بھائی زاہد جٹ، چک نمبر 473 بیجا۔ آ صدقے، ایدھر آ فیر ٹائیگر، تینوں پیسے لے کے دیواں۔ ایدھر آ میرے کول آ۔ آ شاہدے ٹائیگر بس جائے گا جی کھلے انعامات میرا ویرا نکا گجر۔ چک نمبر 217، صاحب گجر دا بھرا ورگا یار۔ شاہدے ٹائیگر واسطے کھلے انعامات، انعاماں دیاں برساتاں۔ میرے کول آ۔ ایدھر دیکھ فیر عمر کمانڈو، عمر کمانڈو، آ عمر کمانڈو۔ او پوائنٹ ہو گیا، چوتھا سٹاپ ہو گیا ویرے۔ پوائنٹ کہندے جی عمر کمانڈو دے کھاتے۔ عمر کمانڈو، باہر جا کے میرے کول پیسے لینے، تیرے پیسے پہنچ گئے میرے کول۔ عمر کمانڈو، تیرا 10,000 روپیہ فیر میرے کول آ گیا، آ کے پیسے لے لینے اپنے۔ آ گئے فیر رانا بابر میدان دے وچ۔ چل پئی راجپوتا پا کبڈی۔ رانا بابر، رانا بابر، چھنکدے آں ڈولیاں چ پیندیاں نئیں چھلیاں، راجپوت دیاں ریڈاں۔ آؤ لگا ای فیر اک واری سمی جٹ، تاں پوائنٹ ہو گیا سمی جٹ دے کھاتے۔ اک پوائنٹ the فیر وادھا۔ اگلی ریڈ تے آ گیا منڈا فیر میدان دے وچ، بالکل تیار بر تیار۔ جناب 4U news, HD kabaddi YouTube channel, sports نواں لاہور، پنجاب کبڈی ٹی وی، نال نال کہندے جی ساڈا کبڈی دا سلطان۔ تے کبڈی پے گئی آ جی چھانے جٹ دی۔ اوہو، صدقے، صدقے ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی ایس ٹائم ریڈر دے کھاتے۔ اک پوائنٹ the فیر وادھا۔ نمبر کہندے ایس ٹائم جی چھانے جٹ دا۔ آ گیا فیر ایس ٹائم عمر ببر شیر۔ چل پئی عمر سوہنیا پا کبڈی۔ سمندری کبڈی کمیٹی نے کہندے کراتی بلے بلے۔ ایہہ پنڈاں تھاواں دی کبڈی بلے بلے ہو گئی آ۔ پنڈاں تھاواں دے منڈے کہندے تگڑے ہو کے سٹار بن گئے نیں اک سال دے وچ۔ سمندری کبڈی کمیٹی آلیو زندہ باد، سمندری کبڈی کمیٹی سول زندہ باد، سمندری کبڈی کمیٹی رول زندہ باد۔ آ پوائنٹ ہو گیا ہر ریڈر دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر ہویا وادھا۔ اور انشاءاللہ، انشاءاللہ فائنل توں پہلاں کل رانے عمر دا ہوئے گا سنمان، 5 کلو بدام اور روپیہ 10,000 نقد کیش پرائز رانے عرفان ولوں کہندے جی رانے عمر دا۔ عمر، رانا عمر کتھے آ؟ عمر ایدھر آ، سٹیج تے پیسے لے اپنے۔ 214 دے کر تے 281۔ لو جی، چک نمبر 214، نمبر کہندے 34۔ اور چک نمبر 481، نمبر کہندے 36 آ۔ ایہہ 2 نمبر توں کر گیا میچ ون۔ پنڈ ویرے تاڑیاں مار دیو اک واری ٹکا کے ذرا کو فیر۔ جناب، چلدا ہویا ویرے، ٹھاٹھاں ماردا ہویا وڈا کبڈی کپ۔ ایس ٹائم ساڈے ٹیکنیکل آفیشل جناب بھائی زاہد جٹ، رانا شکیل صاحب اور نال کہندے رانا اکرام صاحب جی، بہت سارا شکریہ تہاڈے مان دا، تہاڈی سیوا دا، تہاڈے پیار دا، تہاڈے لاڈ دا۔ اور ساڈے مکھ مہمان، ساڈے پرے دے پردھان جناب، جنہاں نے جیب خرچی، جنہاں نے خرچیا پلہ، جناب ہر کبڈی دے جنہاں ورتائے کھلے انعامات، جنہاں نے انعاماں دیاں کیتیاں برساتاں۔ چھوٹا 70 کلو دا۔ اور اس میچ توں کہندے فوراً بعد چک نمبر 481 استاد طارق کبڈی کلب بمقابلہ 214 استاد کاشی جٹ۔ ایہہ چھوٹا میچ کہندے 70 کلوگرام دا۔ ٹیماں دوویں گراؤنڈ چ ریڈی ہو کے۔ جناب رانا سیف الملوک صاحب جی، بہت سارا شکریہ تہاڈے پیار دا، تہاڈے مان دا۔ اور نال کہندے ساڈے مکھ مہمان، ساڈی پرے دے پردھان، ساڈی اج دے لاڑے، ساڈے کہندے چیف گیسٹ، پورا لیندے پئے چس سواد کبڈی دا، پورا لیندے پئے انجوائے کبڈی دا۔ جناب چیئرمین ذوالفقار صاحب، جناب شیخ مان صاحب، ناصر مغل صاحب اور بھائی فرقان صاحب جی، بہت بہت زیادہ شکریہ۔ ایہہ ساڈی ٹورنامنٹ کمیٹی چک نمبر 481، جناب چیئرمین ذوالفقار صاحب، شیخ مان صاحب، ناصر مغل صاحب اور فرقان بھائی جی، بہت بہت زیادہ شکریہ تہاڈے پیار دا، تہاڈے مان دا، تہاڈی سیوا دا۔ اور نال نال ساڈے مکھ مہمان نیں ساڈی پرے دے پردھان رانا صابر چیئرمین صاحب، رانا تنویر صاحب، رانا ڈیپو USA، Rana سنیپ صاحب جی، بہت بہت زیادہ شکریہ تہاڈے مان دا، تہاڈی سیوا دا، تہاڈے لاڈ دا۔ اور نال نال کہندے رانا حاجی اخلاق آف سعودیہ، محمد حسین صاحب، رانا اکرام صاحب جی، بہت بہت، رانا اکرم صاحب جی، بہت بہت زیادہ شکریہ۔ اور نال نال ساڈے رانا سیف الملوک صاحب، رانا ارشد صاحب، رانا ثاقب صاحب، رانا ظفر صاحب، اور نال نال کہندے جی رانا تنویر صاحب، میاں عامر صاحب، اور نال نال رانا غفران صاحب جی، بہت بہت سارا شکریہ تہاڈی سیوا دا، تہاڈے مان دا، جنہاں نے اج دے کبڈی کپ نال موڈھے نال موڈھا لایا، محبت سانجھی کیتی، پیار سانجھا کیتا۔ ریفری صاحب، اعلان سن لو میرے۔ آ اک اعلان سن لو، جیہڑا بندہ گیلری چوں باہر ہویا نا، ریفری تسیں لمبر دینا۔ بھاویں ایس ٹیم دا ہووے، بھاویں اوس ٹیم the, بھاویں کپڑیاں والا بندہ وی کیوں نہ ہووے وچ کھلوتا اوہناں دا۔ اک کوچ توں سوا جیہڑا بندہ کھلوتا ہویا، تسیں پوائنٹ دینا وا۔ تے اسیں پوائنٹ لکھاں گے وی، اپنے آپ ای بندے اوتھے گیلری چل جان، جیہڑے پچھلے بندے آوازار ہوئے آ یار۔ اگر فیصلہ چنگا لگا تے پنجابیو کمیٹی واسطے فیر تاڑیاں ٹکا کے مارو اک واری۔ زندہ باد۔ لو جی، ایہہ پنجواں میچ کہندے بالکل سٹارٹ ہو گیا اور ٹائیاں پین لگیاں ویرے کل والے میچاں دیاں۔ برائے مہربانی کر کے ٹیماں دے ایہہ کوچ آ جاؤ ذرا، اک اک نمائندہ۔ ایہہ کوچ وی سارے پچھے کرو استاد جی۔ استاد جی، اک منٹ۔ ہاں جی، کوچ صاحب پچھے ہون گے ویرے۔ ہاں جی، ٹھیک ہو گیا۔ ہاں جی، کوچ صاحب پچھے رہن گے۔ مولوی صاحب پچھے، مہربانی، بہت شکریہ۔ ہاں جی، کوچ صاحب اگے نہیں ہونے ویرے، کلے کھڈاری کھیڈن گے۔ لو جی، آ گیا فیر ایس ٹائم پہلی ریڈ پاؤن واسطے 208 ولوں مدثر ورک، ورکاں دا پت، صوفی سکھاوت کبڈی کلب، استاد صابر ایئر فورس والا۔ آ مارے فیر ٹچ 2 نمبر تے، ویریا، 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 اڑ گئی گراڑی، لے گیا سٹینڈ۔ پنڈ 469۔ آ صدقے ابرہان لکھن دا شیر۔ پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے، 1 پوائنٹ the فیر ہو گیا جے وادھا۔ نمبر ہو گیا برہان لکھن کبڈی کلب دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے راجپوتاں دا پت، چک نمبر 473، بجری دھرتی، رانا باسط، استاد برہان لکھن دا چھندا شاگرد کرائے گا۔ بلے بلے فیر اک واری علی جوڑا۔ آ گیا سہیلا جٹ۔ اک توں اک ہے زہریلا، اک توں اک ہے وڈھ کھانا۔ آؤ صدقے، صدقے ماریا فیر پریس اور دیکھنا پینا، پوائنٹ ہو گیا جی۔ ہاں جی، کبڈر دے کھاتے جی پوائنٹ۔ او ویرے ٹائیاں پین لگیاں یار کل والے میچاں دیاں۔ لؤ جی پتر۔ لؤ جی ٹائیاں ویرے پے گئیاں، دیکھنا پینا۔ لؤ جی چک نمبر 481، استاد طارق کبڈی کلب بمقابلہ چک نمبر 203، رانا مجاہد کبڈی کلب استاد بھولا۔ پہلا میچ کل دا اور دوجا میچ جی 213 اور نال نال کہندے جیہڑی ایہناں وچوں ٹیم ہوئے گی ون، اوہدا کل ہوئے گا جی سیمی فائنل، دوسرا میچ۔ زندہ باد۔ آؤ صدقے۔ آئے ہائے، لگاتار دوجا جپھا، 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 پر پوائنٹ ہو گیا ایس ٹائم کہندے ریڈر دے کھاتے۔ ودھیا نمبر the فیر ہو گیا جے وادھا۔ نمبر کہندے ایس ٹائم ریڈر دے کھاتے، ودھیا نمبر دا ساگر دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا۔ آ گیا فیر ایس ٹائم منڈا چھولے چھولے پب دھردا ہے۔ چل بھئی واصف سوہنیا پا کبڈی۔ ہیڈ کوچ جناب اوہدا شیر آ گیا S time. Head coach مار گئے فیر ٹچ، سہیلا جٹ۔ آ صابر ایئر فورس والیا، آ منڈے بلے بلے کرا گئی۔ پوائنٹ کہندے ہو گیا سہیلے جٹ دا۔ آ گیا فیر مدثر ورک میدان دے وچ۔ چل بھئی ورکاں دا پت میدان دے وچ۔ مدثر ورک، اک توں اک ہے زہریلا کاشی جٹ، وسیم خوشی گجر، آ لگا ای زاہد پالا۔ تاں پوائنٹ ہو گیا فیر ریڈر دے کھاتے، 1 پوائنٹ the فیر ہو گیا اضافہ۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر ایس ٹائم میدان دے وچ بالکل تیار بر تیار۔ چل بھئی رانا واصف سوہنیا پا کبڈی، رانے واصف دی کبڈی۔ لاؤ پچھے گھوڑیاں، ایہہ نہیں پھڑیچدا، ڈکو بھاویں سارے ایہنوں، ایہہ نہیں ڈکیچدا تے پباں بھار بھجدا، مٹیاں اڈاؤندا اے۔ پت ہے پنجاب دا تے نچ نچ ہوندا اے۔ علی جوڑا جٹ، عتیق ورک تلونڈی والے دا شیر، علی جوڑا جٹ، جٹ کردا پیا چکے جام، کردا پیا کمالاں، جٹ جٹ جٹ۔ ویرے تاڑیاں کری آؤندے یار کبڈی واسطے۔ پوائنٹ ہو گیا علی جٹ، علی جوڑے دے کھاتے، عبداللہ جوڑا وڈے من دے ویر دے کھاتے۔ علی جوڑے نے کیتا 1 نمبر دا وادھا۔ کوئی ٹیکنیکل مسئلہ بندا پیا، ٹیکنیکل پرابلم۔ کوئی ٹیکنیکل مسئلہ، ٹیکنیکل پرابلم آ، ایہہ ریفری صاحب خود فیصلہ کر دینا۔ کوئی بندہ باہروں اندر نہ جاوے ویرے، کوئی بندہ چیئرمین، سرپنچ، نمبردار بنن دی کوشش نہ کرے۔ برائے مہربانی کوئی فالتو بندہ ویرے گراؤنڈ چ نہ جاوے۔ ایہہ سمندری کبڈی کمیٹی دے ممبران نیں، اوہناں نے خود ہی سارا کجھ نا ویرے کر لینا ہینڈل آپے ای۔ کی مسئلہ بندا پیا جی استاد بھولا جی؟ مسئلہ تے کوئی نہیں گا۔ اوپن دا مسئلہ، چلو کوئی مسئلہ۔ ساگر۔ جی کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ کرائے گا بلے بلے۔ آ خوشی گجر ویردا ای، خوشی گجر گھوردا، زاہد پالا ویردا۔ آؤ دیکھنا پینا کیہڑا منڈا بلے بلے کرائے گا۔ اک نی آ گیا کاشی ببر شیر، گھڑی دیاں سوئیاں ٹک ٹک کر کے بیتدا ہویا سماں۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ لگا ای صاحب، رانا ثاقب صاحب، رانا ظفر صاحب، رانا سرور صاحب جی، بہت بہت زیادہ شکریہ۔ پورا چس لیندے پئے کبڈی دا۔ رانا صابر چیئرمین، رانا جناب رانا منور صاحب، جناب اوہدے نال رانا ڈیپو صاحب جی، بہت بہت زیادہ شکریہ۔ رانا تنویر صاحب جی، بہت بہت شکریہ۔ ایدھر دیکھ فیر صدقے، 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 صدقے۔ اور پوائنٹ ہو گیا فیر۔ رانا اکرام صاحب کہندے پئے نیں نمبر ریڈر دے کھاتے آ۔ رانا اکرام صاحب کہندے پئے نیں نمبر کہندے جی ریڈر دے کھاتے آ، پوائنٹ کہندے کبڈر دے کھاتے آ۔ اگلی کبڈی پاؤن واسطے، ہیلو، ہیلو۔ Hello, hello, hello. جی کبڈی کتھے رہ گیا؟ آصف بھائی۔ Hello, hello, hello. بھا ساؤنڈ والا کتھے آ؟ فیر رابطہ کرے آ کے۔ Hello, hello, hello. Hello. او کچھ نہیں ہویا ویرے۔ استادا کی کراں، نہیں آواز نکلن دی۔ کوئی مسئلہ بنن دیا۔ Hello, hello, hello. Hello, hello, hello. ویرے آواز ہے نہیں، کی گل آواز نوں؟ آواز چل گئی روٹی کھان۔ ہاشم ویرے، رابطہ کر آ کے سٹیج تے۔ ہاشم جتھے وی آ سٹیج تے آ کے رابطہ کرے۔ ہاشم ویرے، سٹیج تے آ کے رابطہ کر۔ ہاشم بھائی ویرے، سٹیج تے آ کے رابطہ کریں۔ چیک کریں بابا، کی گل اے؟ Hello, hello, hello. Okay ہو گیا جی۔ لؤ جی، میچ کہندے جی پنجواں سٹارٹ آ۔ اس توں بعد چھیواں جیہڑا میچ ہونا ویرے، کاشی جٹ 214 بمقابلہ 481، 70 کلوگرام۔ آ گیا منڈا فیر ایس ٹائم میدان دے وچ، چھولے چھولے پمپ دھردا ہویا، دھرتی ماں اتے ٹیکیا متھا، وسیم خوشی گجر۔ آ لگا ای فیر خوشی گجر دا عبدالرحمن قصائی، ویدے گجر دا۔ لو صدقے، صدقے، پوائنٹ ہو گیا عبدالرحمن قصائی دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر ہو گیا تے وادھا۔ کبڈی پاؤن واسطے آ گیا رانا واصف۔ چل پئی رانا واصف، پا کبڈی۔ راجپوت دی فیر کبڈی پائی آ جی۔ توپاں کھڑ گئیاں چار 208 دیاں۔ صوفی سخاوت کبڈی کلب دیاں چار کندھاں۔ اک توں اک زہریلا، اک توں اک وڈھ کھانا۔ آ لگا ای جوڑا جٹ، علی جوڑا جٹ، جٹ، جٹ دھوڑاں پٹ لگا فیر اک واری۔ علی جوڑا جٹ، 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 جٹ۔ آ جٹ ویریا، او جٹ، علی جوڑا جٹ۔ صدقے جیو جٹا، عتیق ورک دا شیر۔ پورے میچ دا تگڑا سٹاپ آ۔ جٹ پاسے تاڑیاں مارو۔ پوائنٹ ہو گیا علی جوڑے جٹ دے کھاتے۔ قصائیا، عبدالرحمن قصائیا آ کے پیسے لے لے اپنے، آ نکے گجر ولوں۔ جی کبڈی پاؤن واسطے فیر ایس ٹائم جی ورکاں دا پت مدثر ورک کرائے گا۔ بلے بلے، چل پئی مدثر ورک، پا کبڈی۔ چل پئی، آ گیا مدثر ورک، ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی ایس ٹائم مدثر ورک دے کھاتے۔ اک پوائنٹ the فیر ہویا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے چل پئی، آ گیا گولی ببر شیر۔ گولی دی کبڈی، 469 دی دھرتی، ابرہان لکھن دا شیر۔ ماریا فیر پریس تاں گٹا چکیا، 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 بھار تولیا۔ صدقے، کرا گیا منڈا بلے بلے، کرا گیا منڈا سرا، کرا گیا منڈا اینڈ۔ بلے، پوائنٹ ہو گیا جی جاپھ لین دے کھاتے۔ اک پوائنٹ the فیر ہو گیا وادھا، نمبر ہو گیا جی جاپھی دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے چل پئی، آ گیا منڈا میدان دے وچ فیر اک واری۔ چل پئی، کرائے گا بلے بلے۔ صوفی سخاوت کبڈی کلب چیک نمبر 208 ولوں چار جاپھیاں نے کرتا حملہ، کرتا اٹیک۔ چڑھدی جوانی اسیں کھیڈیاں کبڈیاں، وانگ رج کھادا نالے اسیں سانبھیاں نیں جاناں، تائیں رب سوہنے اج دتیاں نیں شاناں۔ رج کھادا نالے اسیں سانبھیاں نیں جاناں، تائیں رب سوہنے اج دتیاں نیں شاناں۔ پوائنٹ ہو گیا فیر ایس ٹائم جی ریڈر دے کھاتے۔ جناب آصف sound D J, Asif sound D J زندہ باد۔ آ گیا فیر جی رانا باسط میدان دے وچ۔ چل پئی رانا باسط، چھولے چھولے پمپ دھردا ہویا، دھرتی ماں اتے ٹیکیا متھا۔ 481، پچھے آ جاؤ، 70 کلو۔ 70 کلو والے ویرے 481، برائے مہربانی سٹیج دی بیک سائیڈ تے آ جاؤ۔ 70 کلوگرام، 481، سٹیج دی بیک سائیڈ تے آ جاؤ۔ لو جی، ایس ٹائم تگڑا سیٹ میدان دے وچ، استاد کاشی جٹ جی، ویلکم جی آیاں نوں۔ استاد کاشف جٹ، طارق جٹ، بھائی وسیم جٹ، اوہناں دا کہندے کبڈی کلب ایس ٹائم گراؤنڈ دی رونق اے۔ تگڑا سیٹ میدان دے وچ، استاد کاشف جٹ جی، ویلکم جی آیاں نوں۔ ست بسم اللہ۔ آ گیا ایس ٹائم تگڑا سیٹ جناب، جھوٹی دا سیٹ کہندے ایس ٹائم، چیک نمبر 214، طارق جٹ، محمد وسیم میرا ویرا، دھوڑاں پٹ جٹ، اوہناں دا کلب کہندے ایس ٹائم گراؤنڈ دی رونق اے۔ کبڈی پاؤن واسطے ایس ٹائم منڈا فیر ایس ٹائم، چل پئی رانا واصف سوہنیا، پا کبڈی، رانے واصف دی کبڈی، آپے چیک کر لے، گراؤنڈ چ رپورٹ نی، لیڈ کھلا بلو کھائی دا، رج کے ہنڈائی دا، نیلی چھت والے کتے آؤن دتی نہ ٹوٹنی۔ سہیلا جٹ، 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 جٹ۔ اوہ پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ آ گیا فیر ایس ٹائم دی، چل پئی عبدالرحمن قصائی، استاد ویدے گجر دا چھندا، پکا کھیڈدا منڈا 208 ولوں۔ آ صدقے جاپھی نکلیا، نکلیا، تولیا بھار کھج پٹی، کرا گیا بلے بلے، اینٹ سرا سواد اٹ آیا کاسی والا کبڈی کپ۔ ہاں بلے بلے، پوائنٹ ہو گیا جی ایس ٹائم جاپ لین دے کھاتے۔ اک پوائنٹ the فیر ہویا وادھا۔ دوئے پاسے آ گیا رانا باسط میدان دے وچ، چیک نمبر 473 بیجا، کرائے گا منڈا بلے بلے۔ اک کنی آ گیا جی علی جوڑا جٹ، نال آ گیا سہیلا، وچکارے دو خطرناک۔ آ جٹ فیر رہیا ای۔ علی جوڑا جٹ سمیں دا مہان، سمیں دا سٹار، ایہہ سمیں دا کہندے چڑھدی کلا دا سپر سٹار۔ بلے بلے کہندا پیا منڈا علی جوڑا جٹ، دھوڑاں جاوے پٹ۔ کرا گیا منڈا بلے بلے، پوائنٹ ہو گیا جی علی جوڑے جٹ دا۔ ایہہ جٹ دا مل اے کئی بھلا، صدقے جیو جٹا۔ پوائنٹ ہو گیا علی جوڑے جٹ دے کھاتے، اک نمبر دا فیر وادھا۔ جناب، دوئے پاسے آ گیا فیر ورکاں دا پت مدثر ورک، کرائے گا فیر بلے بلے۔ ورکاں دا سوہنا سنکھا منڈا، ورکاں دا سوہنا سنکھا، چھولا چھولا ماریا پریس، صدقے زاہد پالے دی ہک وچ مار کے ٹچ کیتا، لکھاں دے نمبر دا فیر وادھا۔ لو جی، 70 کلوگرام، چیک نمبر 481 دی ٹیم گراؤنڈ دی رونق۔ سب توں اگے آ گیا حافظ طلحہ۔ اس منڈے نے کہندے پچھلے میچ وی ودھیا پرفارم کیتا۔ حافظ طلحہ، رانا بابر، رانا عمر شادہ ٹائیگر، رانا کامران عمر کمانڈو، اسد گجر تاں بابر، رانا بابر۔ ایس ٹائم تگڑا سیٹ میدان دے وچ۔ آؤ صدقے، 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 صدقے۔ منڈا بلے بلے کروندا پیا، منڈا کروندا پیا دھن دھن، کہندا جانا کدھر نوں آ؟ صدقے استاد صابر ایئر فورس والا، او جاپھی بیریا، اڑ گئی کراڑی، ٹک، ٹک، ٹک۔ آ نمبر کہندے جاپھی دا، ہو پوائنٹ ہو گیا جاپھی لین دے کھاتے۔ پہلے ہاف دی کھیڈ توں بعد دوواں ٹیماں دے سکور شیئر کرو، دوواں ٹیماں دے پوائنٹ کی ویرے؟ دوواں ٹیماں دے سکور تاں دوواں ٹیماں دے پوائنٹ برائے مہربانی شیئر کرو ویرے۔ اور کہندے 213 والے کبڈی کپ تے جیہڑا آل اوپن کبڈی کپ ہوئے گا، عبدالرحمن قصائی دا، شادے ٹائیگر دا تاں اسد گجر دا سپیشل طور تے کیتا جائے گا سنمان اس میچ تے۔ لو جی، چیک نمبر 469 کبڈی کلب، استاد برہان لکھن کبڈی کلب، نمبر کہندے 12۔ چیک نمبر 208 صوفی سکھاوت کبڈی کلب، نمبر کہندے 19۔ ایہہ تاڑیاں پنجابیو ٹکا کے مارو، محبت کرو اک واری۔ لو جی، کہندے جیہڑا 8 اور 9 ستمبر نوں چیک نمبر 214 استاد کاشی جٹ دے پنڈ کبڈی کپ ہوندے آ، اوہدیاں ٹائیاں لگیاں پین۔ پتر دو چک لو جیہڑی۔ لو جی، دیکھنا پینا ایہہ کیہدا کیہدا میچ۔ لو جی، پہلا میچ نکلیا جی، چیک نمبر 214 استاد کاشی جٹ بمقابلہ نئی سمندری بھائی شاہد اقبال بلا بمقابلہ استاد کاشی جٹ 214۔ اور دوسرا میچ چیک نمبر 463 دانش جٹ بمقابلہ چیک نمبر 203 رانا مجاہد کبڈی کلب۔ دوسرا میچ۔ اور تیسرا میچ کہندے آ جی چیک نمبر 207 استاد سلیم سمی البرکت کبڈی کلب اور بمقابلہ 143 مظہر ڈوگر کبڈی کلب۔ اور ویرے جیہڑا پنجواں میچ نے، لو جی، چوتھا میچ ہے جی، 198 بمقابلہ چک نمبر 469، 198 مجید والا بمقابلہ چک نمبر 469 برہان لکھن کبڈی کلب۔ استاد، اعلان کر دئیے آپاں سنمان جیہڑے ہونے منڈیاں دے۔ لو جی، صاحب گجر ولوں میرا وی سنمان سی تیرے میچ تے۔ لو جی، صاحب گجر ویر، اوس ویر ولوں کہندے عبدالرحمن قصائی، اور نال کہندے آ جی اسد گجر، اور نال کہندے شاہد ٹائیگر دا سپیشل طور تے کیتا جائے گا سنمان، اور میرا وی اچیچا طور تے 10,000 روپے نال سنمان ہوئے گا استاد وحیدے گجر والے کبڈی کپ تے صاحب گجر ویر ولوں۔ اوئے، اوہدے ہی مان سمان جیہڑا بندہ بھجنا۔ رانے عمر دا کہندے انشاءاللہ کل فائنل پہلا، 5 کلو بادام اور 10,000 روپے سنمان ہوئے گا رانے عرفان ولوں۔ آؤ دیکھ، پوائنٹ فیر ہو گیا جی ریڈر دے کھاتے۔ آ گیا فیر عبدالرحمن قصائی، صاحب گجر، صاحب گجر ولوں کہندے عبدالرحمن قصائی دا اور میرا اور نکے گجر ولوں سنمان جائے گا، محبت جائے گی انشاءاللہ 13 ستمبر والے دن۔ آ دیکھ فیر چکیا، چکیا وسیم خوشی گجر، ایہہ بڑا وڈھ کھانا، ایہہ کاسی والیو پٹھے پنگے لینا۔ ایہہ وسیم خوشی گجر، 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 بلے، سواد، سرا، اینٹ، بلے، ات، او صدقے۔ پوائنٹ ہو گیا جی 469 دے کھاتے۔ پوائنٹ کہندے ہو گیا جی وسیم خوشی گجر دے کھاتے۔ اک نمبر دا فیر وادھا۔ کبڈی پاؤن واسطے فیر ایس ٹائم پت راجپوتاں دا، چل پئی رانا واصف پا سوہنیا کبڈی۔ جناب استاد سیف جٹ دا شیر پائے گا کبڈی پنڈ 69 ولوں۔ چار خطرناک جاپھی استاد برہان لکھن دی ٹیم ولوں۔ منڈا کرائے گا بلے بلے، سہیلا جٹ فیر ویہہ رہیا۔ تاں پوائنٹ کہندے کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا۔ آیا 200 وٹ دی دھرتی ولوں۔ صوفی سکاؤٹ کبڈی کلب استاد صابر ولوں۔ ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی جاپھی دے کھاتے۔ 1 پوائنٹ the فیر ہویا جی وادھا۔ نمبر کہندے ہو گیا جی ایس ٹائم جاپھیاں دے کھاتے۔ استاد بھولا جی، رابطہ کریو آ کے استاد ادی نال۔ استاد بھولا جی، آ کے نا استاد رانے ادی نال رابطہ کریو۔ آ گیا جی فیر اک واری رانا واصف میدان دے وچ۔ چل بھئی راجپوتا پا کبڈی۔ رانا واصف، چک نمبر 469، پنڈ منڈے دا۔ ماریا ٹچ۔ صدقے، صدقے۔ ایدھر صاحب کماؤندا یار وی نکا گجر۔ پورا رہندا پیا جذبات کبڈی دا۔ اور پوائنٹ ہو گیا جی ایس ٹائم ریڈر دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر ہویا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا فیر ایس ٹائم مدثر ورک۔ چل بھئی ورکا پا کبڈی، مدثر ورک دی کبڈی۔ چار خطرناک جاپھی، اک توں اک زہریلا، اک توں اک وڈھ کھانا۔ آ لگا ای فیر ایس ٹائم اک واری فیر کاشی ببر شیر۔ صدقے، صدقے، کدی سجے کدی کھبے۔ ورک مدثر۔ آؤ پوائنٹ ہو گیا جی مدثر ورک دے کھاتے، پوائنٹ ہو گیا جی مولوی نذیر صوفی سکاؤٹ کبڈی کلب استاد صابر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا رانا واصف۔ چل بھئی راجپوتا پا کبڈی۔ پنڈ چک نمبر 469، چار خطرناک جاپھی، اک توں اک زہریلا، اک توں اک وڈھ کھانا۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ دیکھ چین گھمدی، چین گھمدی، گھڑی دیاں سوئیاں ٹک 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 کر کے بیتدا سماں۔ اور پوائنٹ جاپھیاں دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا۔ رانے اکرام صاحب دی وسل آ، پوائنٹ کہندے جاپھی دے کھاتے۔ انٹرنیشنل کبڈی امپائر، اوہناں دا فیصلہ، پوائنٹ کہندے ریڈر دے کھاتے۔ ایدھر ٹیکنیکل ریفری، چک نمبر 228 گابے، جناب استاد رانا شکیل، اور چک نمبر 473 بیجا، استاد زاہد جٹ، دھوڑا پٹ۔ آ دیکھ فیر، فیر دیکھ عبدالرحمن قصائی، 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 صدقے، صدقے، صدقے۔ او پوائنٹ دیکھنا پینا ریڈر دے کھاتے۔ فیر 1 نمبر دا ہویا جے وادھا، نمبر کہندے ایس ٹائم کبڈر دے کھاتے۔ جناب رانا سیف الملوک صاحب، جناب رانا ارشد صاحب، رانا ثاقب صاحب، رانا ظفر صاحب اور رانا سرور صاحب میرے مکھ مہمان۔ پبا پا کے سٹیج دی بن گئے رونق پورا۔ چس سواد کبڈی دا پورا لیندے پئے انجوائے۔ جناب رانا سیف الملوک صاحب، رانا ارشد صاحب، رانا ثاقب صاحب، جناب رانا ظفر صاحب، رانا سرور صاحب جی، بہت بہت زیادہ شکریہ تہاڈے مان دا۔ پر دوئے پاسے آ جاپھی بے رہیا۔ او پوائنٹ ہو گیا جاپھیاں دے کھاتے۔ رانے اکرام صاحب دی وسل، پوائنٹ کہندے جاپھی دے کھاتے۔ اگلی زر تے آ گیا فیر، چل پئی آ گیا عظیم گل، گلاں دا پت میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ مشکاں رنگ مان متیے، روپ کمان بھریے، انکھیلیے شین شبیلیے نی، عاشق بھول فقیر تے ناگ کالے، باج منتروں مور نکیلیے نی، خوشی گجر اکو جیہا جوڑ آ سیم کلر۔ تاں پوائنٹ ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ کہندا سپ نوں سپ لڑے تے وس کیہنوں چڑھے، دونے کالے۔ اور پوائنٹ ہو گیا فیر اک کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر ایس ٹائم میدان دے وچ، جاپھی فیر اک واری چمبڑیا، نکلیا باہر بھٹہ ٹرانسفارمر، بھٹہ پھاٹک، 208 دی دھرتی۔ اور کریندا پیا منڈا بلے بلے۔ صدقے، صدقے، لا تا لا کے اڑ گئی اے کراڑی۔ ٹک ٹک، پوائنٹ ہو گیا جاپھیاں دے کھاتے، پوائنٹ ہو گیا جی جاپھی دے کھاتے، پوائنٹ 208 صوفی سکاؤٹ کبڈی کلب دے کھاتے۔ لکھاں دے نمبر دا فیر ہو گیا وادھا۔ آ گیا فیر عبدالرحمن قصائی، عبدالرحمن قصائی دا بولیا ہویا فیر دھاوا۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ کیہڑا منڈا اک واری فیر دھن دھن کرائے گا؟ کنگ، اپنے ہی یار کچھ دلے ہو گئے، اپنے ہی یار کچھ دلے ہو گئے، جنہاں پچھے کملے تاں جھلے ہو گئے۔ نال رہ کے سدا اوہناں وڈھیاں نیں جڑاں، تاہیں اج کل اسیں کلھے ہو گئے۔ گل سچی آکھاں بھاویں کوئی کر جائے غصہ، اک ریجھ سیگی دل وچ بڑے چر دی۔ جدوں اپنے ہی لنگھ جان تیتوں کھان کھان، کنگا فیر سمجھیں ترقی کتے نیڑے پھردی۔ جدوں اپنے ہی لنگھ جان تیتوں کھان کھان، رانا عرفان کنگ، سمجھیں ترقی کتے نیڑے پھردی۔ راتی صاحب آ کے سٹیج تے رابطہ کرو۔ استاد راتی صاحب آ کے سٹیج تے ویرے رابطہ کرو، مہربانی۔ جی میچ ہو گیا جی کمپلیٹ، میچ ہو گیا ختم۔ تاں ٹیماں دے پوائنٹ آپاں شیئر کریے تہاڈے تک۔ چک نمبر 208 نمبر کہندے آ جی 31 اور چک نمبر 469 نمبر کہندے آ جی 20۔ تاڑیاں مارو یار اک واری۔ 208 نے کہندے کر لیا میچ ون۔ صابر ایئر فورس والیا، صابر۔ ایہہ مبارکباد اے بھرا نوں ایڈوانس۔ میچ کر لے بئی انشاءاللہ کل فائنل مبارکباد دیواں گے انشاءاللہ، اللہ خیر کرے۔ مالک سلامت رکھے۔ صابر ایئر فورس والا زندہ باد۔ لو جی، 70 کلوگرام دا کبڈی میچ ہون لگا جی سٹارٹ۔ چک نمبر 481 دا استاد کاشی جٹ، 214 طارق جٹ۔ وسیم جی، آ جاؤ میرے کول، ہن تہاڈا کبڈی کلب کرن لگا پرفارم، آ جاؤ میرے کول۔ تاں پہلی ریڈ پاؤن واسطے